الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ تھوڑا تھوڑا جے قریب ہو جائیے تے فیر سردی گھٹ لگے۔ جیہڑے بزرگ نیں اوہ ٹیک لائی رکھن، جیہڑے جوان جوان نیں نا، انہاں نوں دعوت ہے اوہ اگے تشریف رکھن۔ آ جاؤ، کوئی مسئلہ نہیں۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ، شاباش۔ تھوڑا سا، بس ٹھیک ہے جی۔ ماشاء اللہ۔ کشتی ہمیشہ جیہڑی ہے نا جی، اوہ جس وقت پوری بھری ہوندی ہے نا، تے فیر اگوں دریا وی موج وچ آیا ہووے، تے بھری کشتی ہووے تے دریا موج وچ آیا ہووے، فیر کشتی دے چلن دا مزہ وی اس وقت ہی آوندا ہے۔ ٹھیک ہے، اس واسطے میں کہیا پورا بھری جاوے نا، تے بزرگاں نوں اجازت ہے، بالکل اوہ ٹیک لا سکدے نیں۔ جیہڑے جوان نیں انہاں نوں نہیں اجازت۔ اوہدی وجہ ایہہ وے کہ نوجواناں کولوں تے دین دا ڈھیر سارا کم لینا ہے، اللہ تے اللہ دے رسول نے۔ تے جیہڑا بندہ ٹیک والا ہووے تے اوہنوں تے بندے سلام کر کے لنگھ جاندے نیں، بھئی ایہہ بندہ اینا کارآمد نہیں۔ لیکن ہوندا تے اوہ جیہڑا ٹیک والا ہوندا ہے، اوہ کارآمد ہوندا ہے، کیوں نہیں ہوندا؟ لیکن بندے اوہ اتوں ویکھدے نیں نا جی، اندروں نہیں ویکھدے۔ اللہ تعالیٰ ساریاں نوں سلامت رکھے۔ محبت نال بآواز بلند درود۔ جواناں والی آواز، جوان بآواز بلند، الصلاة والسلام۔ الحمد لله. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على محمد صلى الله تعالى والصلاة والسلام على محمد والصلاة والسلام على محمد صلى الله تعالى عليه وسلم وآله وأصحابه وأزواجه وذريته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، يا رسول الله، بولو یا اللہ۔ تہانوں تے مینوں کہن دی لوڑ ہی نہیں، یا رسول اللہ، یا رسول اللہ۔ تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اک آواز نال بولنا ہے، تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ، تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ، دلم بر مردۂ آوارہ ز عصیاں، یا رسول اللہ، تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا۔ جنہاں ٹیک لائی انہاں نوں معافی، جیہڑے میرے سامنے بیٹھو، اک آواز نال بولو، تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ۔ یار دی گل ہووے تے بندہ تڑپے نا، انج جویں مچھلی پانی توں باہر آ کے تڑپدی اے۔ تنم فرسودہ جاں پارہ ز ہجراں۔ ایہہ اس اللہ دے ولی عاشق صادق دا کلام اے، جیہڑا لکدا لکاندا وی مصطفیٰ دی زیارت واسطے چلے، لیکن میرے مصطفیٰ کریم نے پہرے لا دتے۔ کیوں لائے؟ گل بڑی لمبی۔ فرمایا، اگر جامی میرے روضہ تے آیا تے مینوں باہر نکل کے ملنا پے جائے۔ ایہہ اس عاشق صادق دی گل اے، کوئی عام جیہی گل نہیں ہے۔ اسی وی خاص، لیکن بن عام گئے آں۔ اج بن خاص تے بول سرکار دا نام۔ تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ، تنم فرسودہ جاں پارہ ز ہجراں، یا رسول اللہ، دلم پر مردۂ آوارہ ز عصیاں، یا رسول اللہ، دلم پر مردۂ آوارہ ز عصیاں۔ رسول اللہ۔ ذکر دا خویش دا حیرانم، ذکر دا خویش را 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 حیرانم۔ سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم۔ ایہہ لفظ بولو، پشیمانم، پشیمانم۔ یعنی سوہنیا، مینوں بڑا افسوس ہے۔ ایہدا معنی ہے کہ مینوں بڑا افسوس ہے، مینوں بڑا ہی افسوس ہے، میں کجھ کما نہیں سکیا، جناب دی بارگاہ وچ کوئی تحفہ لیا نہیں سکیا۔ ذکر دا خویش را حیرانم، ذکر دا خویش را حیرانم، ذکر دا خویش را حیرانم۔ عصیانم، پشیمانم، پشیمانم۔ سن تے کجھ نہیں نا ہویا؟ تے فیر بولو، پشیمان۔ جوان جوان بولو، پشیمان، پشیمان، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اک آواز نال بولو، یا۔ پوری پوری طاقت والی، ایمان دی طاقت والی آواز نال بولو، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سر چا کے بولی دا جلے یاراں دے ناں لئیے، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا اکرم الخلق ما لی من الوذ بہ، یا اکرم الخلق ما لی من الوذ بہ سواک عند حلول الحادث العمم، یا رسول اللہ، یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم رسل اللہ۔ نہایت ہی واجب الاحترام حضور دے غلامو، حضور دے دیوانو، مستانو، غلامانِ رسول، عشاقانِ مصطفیٰ۔ اج دی ایہہ ایصالِ ثواب اور میلادِ مصطفیٰ دی محفل، محترم ملک محمد افضل کھوکھر المعروف مولوی صاحب، ماشاءاللہ، انہاں نے سجائی، تہانوں وی دعوت دتی، مینوں وی حکم کیتا۔ دونوں گھر بیٹھے ہاں۔ انہاں دا مقصد، تہاڈا مقصد، میرا مقصد اک ہی ہے۔ انہاں نوں میں بڑا خوش ہو کے سدنا، میں ہی انہاں دا ناں زیادہ پایا، مولوی صاحب۔ تے مینوں کہندے نیں، اوہ میرے کول کوئی بندہ فون کرے نا جی، جیہڑا تہاڈے نال گڈی والا بھائی مولوی صاحب، انہاں the number چاہیدا ہے۔ مولوی صاحب، ملک صاحب، شاید تسی وی کہندے ہو، تسی کہندے ہو۔ تے ہن میرے خیال نال زیادہ المعروف مولوی صاحب۔ تے ایہہ بڑے اچھا لگا۔ بہت اچھا لگا۔ بن کے آ جائیے نا تے بڑی گل ہے۔ ایہہ میں جس وقت دوسرے عمرے شریف تے گیا تے مینوں نا صوفی صاحب دا اک جملہ مینوں بڑا یاد ہے۔ ایہہ ثناء اللہ جس دن قتل ہویا سی، ڈاراں دا منڈا، اس دن قل دے ختم تے سی نا سارے، تسی وی سی۔ ایہہ وڈیرے وڈیرے ہے سن، جوان نہیں سن تے جو ایہہ وڈیرے وڈیرے ہے سن، بزرگ۔ تے میرے نال صوفی صاحب ملے تے مینوں کہن لگے، قاری صاحب، کوئی میرے واسطے وی دعا کرو، میرا وی بڑا دل کردا ہے مدینہ طیبہ جان تے۔ سچی گل جے، ہاں، صرف کپڑے ہی تسی میرے ویہندے ہو۔ گیند جیہڑا ہوندا نا گیند، اوہدے اندر جو کجھ ہوندا ہے، اوہ تہانوں پتہ ہے، تسی آ بچیاں کولوں کدے ویکھے ہونا ہے۔ نالے تسی سانوں گیند والی مثال آپ ہی دیندے ہو۔ ایویں گل ہے نا؟ ایہہ نہ کوئی لینڈ کروزراں نال اوہدے جایا جا سکدا ہے، تے نہ ہی کوئی بڑیاں فلک بوس کوئی کوٹھیاں بنگلے ہون تے تاں ہی اوہدے جایا جا سکدا ہے۔ جے سوہنا سدن تے آ جاوے تے بغیر پیسے توں وی بلا لیندا ہے۔ بغیر پیسے توں۔ میری مثال اوہ ہے۔ تسی بھوئیں بھانڈے والے بندے ہو، لینڈ لارڈ آدمی ہو۔ تے مینوں اس گل دے اُتے بڑی خوشی ہے تے مینوں بڑا مان ہے کہ مینوں مصطفیٰ کریم نے اس سوہنی سیٹ واسطے منتخب کیتا ہے۔ تے مینوں صوفی صاحب دی اوہ گل، صوفی صاحب سامنے بیٹھے نیں، مینوں بڑی یاد ہے، کہن لگے، جی کوئی دعا کرو، میرا بڑا دل کردا ہے۔ تے تسی سیانے گل کردے ہو اک، سارے گل کردے ہو، یاد نوں یاد ہے۔ بزرگاں نوں ایہہ گل صحیح سمجھ ہے تے نوجواناں نوں وی میں سمجھانا چاہنا۔ یاد نوں یاد ہوندی ہے۔ جے کوئی سڑدا ہے نا تے اوہدے واسطے سڑنا پوندا ہے۔ جے کوئی یاد کرے تے اوہنوں یاد کرنا پوندا ہے، کوئی رووے تے اوہدے نال۔ آ جیویں بیبیاں نہیں مکان جاندیاں، نہیں اوہ میرے ابے تے اینا روئی آئی، حالانکہ سرکار نے منع کیتا۔ بی بی آ گئی نا، سوال کیتا، سوہنیا، بھئی میں نذر منی سی کہ میں وی جا کے نوحہ کراں دی۔ اوہ فلانی جیہڑی سی، اوہ آئی سی، اوہ میری واری بھگتا گئی تے آپ نے فرمایا بھئی منع ہے۔ اور ایہہ نوحہ، نوحہ بمعنیٰ چیخنا، چلانا۔ نوحہ بمعنیٰ چیخنا، چلانا، یعنی کہ اوہنوں اتنا وڈیانا، اوہنوں کہنا بھئی توں ایڈا ہیں، توں ایڈا ہیں، توں ایڈا ہیں۔ سانوں اگر پتہ ہو جاوے نا اس گل دا بھئی اوہ ایڈا نہیں، سانوں اگر پتہ ہووے نا بھئی اوہدے تے کتنا وزن ہے، کتنا بھار بندا ہے اوہدے تے، اتنا اتنا کہن نال۔ اسی پتہ نہیں کہ بعض دفعہ تسی ایہہ گل کردے ہو بھئی کوئی بی بی ایں دی مطلب وین کرن والی ہوندی ہے، بندیاں نوں رون نہ وی آوندا ہووے تاں رون آ جاندا۔ ایویں۔ لیکن اوہ گلاں ہی یعنی کہ اوہ اس طرح دیاں بنا بنا کے کر رہی ہوندی ہے عورت کہ جیہدے نال جیہڑا نہیں روندا، اوہ وی ٹاں مار مار کے رون لگ پوندا ہے۔ تے اتنا وڈیانا میرے مصطفیٰ نے منع کیتا، فرمایا جیہڑا تسی وڈیاندے ہو نا، اوہ وزن اس میت دے اُتے۔ بات سمجھ آ رہی؟ جو ہے اوہ سانوں پتہ ہے، جو ہے مالک نوں پتہ ہے، جو ہے کنبے قبیلے خاندان نوں پتہ ہے، ساریاں نوں پتہ ہے۔ تے اوہدا وزن جیہڑا ہے نا، اوہدا بھار جیہڑا ہے، اوہ کیہدے تے؟ بالکل قدرتی مسئلہ آ گیا میرے سامنے، تے میں جناب نوں عرض کر دیواں۔ تو عورت میرے مصطفیٰ کریم کول آئی تے اس نے ایہی عرض کیتی، جی میں اک منت ہے وے کہ میں لاہنا دینا ہے۔ تے اوہ عورت میرے کول آئی سی، میرے تے اوہ پٹا کٹی کر گئی سی، تے ہن اجازت فرماؤ، میں وی جا کے۔ آپ نے فرمایا، شریعت مطہرہ اندر ایہدی اجازت، شریعت مطہرہ اندر ایہدی اجازت نہیں۔ جس وقت حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وعلیہ السلام، آپ جس وقت میدان کربلا اچ آخری نفوس قدسیہ رہ گئے سن، سوائے حضرت امام زین العابدین دے اور محرمات مقدسہ دے، اس وقت حضرت امام عالی مقام نے، نواسہ رسول نے وی ساری بہناں نوں، بیویاں نوں، بیٹیاں نوں بٹھایا تے فرمایا: من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیۃ فلیس منا۔ فرمایا، من لطم الخدود، خدود بمعنی ہوندے اے رخسار، اے منہ، اے ویندے پئے او؟ توجہ ہے؟ اے جے خدود بمعنی رخسار، اے گلاں پٹنا۔ وشق الجیوب، جیوب کہندے نے اے گریبان نوں چاک کر دینا۔ اسی اس طرح کردے ہاں نا۔ ودعا بدعوی الجاہلیۃ، یعنی کہ واویلا کرنا، فضولیات، لہویات، اپنی زبان دے وچوں انج انج دیاں گلاں کر جانیاں جیہڑیاں او اس اہل ہی نہ ہووے۔ تے میرے مصطفیٰ کریم دے پیارے نواسے نے میدان کربلا دے سارا کنبہ کوہا کے وی اپنیاں بیٹیاں، اپنیاں بیویاں نوں اور اپنیاں بہناں نوں، بالخصوص حضرت سیدہ زینب نوں فرمایا کہ جس وقت میرا سر نیزے تے چڑھ جاوے تے اے کم نہیں کرنا۔ مصطفیٰ نے وی منع کیتا، امام حسین سرکار نے وی منع کیتا۔ تے پھر اج اسی اگر آکھیے بھئی میں مکان دین چلاں، میں مکان دین چلی آں، تے ایندا کوئی فائدہ؟ بولو، ایندا کوئی فائدہ؟ پھر بولو، ایندا کوئی فائدہ؟ ایندا کوئی فائدہ؟ فائدہ پتہ کیندا ہے؟ اے ویکھو، مولوی صاحب مینوں کہہ رہے سن جی، میرے اے والدین دے ایصال ثواب دی محفل ہے۔ اے فائدہ ہے۔ مصطفیٰ کریم دا ہن دوسرا فرمان سنو۔ میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا، جے جمعے دا دن ہوندا ہے نا، کیہڑا دن بھائی؟ جمعے دا دن۔ اک تے انبیاء دی بارگاہ وچ امت دے اعمال پیش ہوندے نے، دوسرا والدین دے کول اپنی اپنی اولاد دے اعمال پیش ہوندے نے۔ یہ مصطفیٰ دا فرمان ہے۔ کیندا فرمان ہے؟ طرز طرز میری تسی سندے ہی رہندے ہو، یہ تہانوں یقین ہے۔ شعر وی سندے رہندے ہو، یہ وی تہانوں یقین ہے۔ بھئی سارا کجھ قاری صاحب کر لیندے نے، لیکن جے وچ مسئلہ آ گیا تے ہن اجازت ہے میں کر جاواں؟ جوان جوان، تسی انج مینوں ذرا منہ وکھاؤ نا جوان، تہانوں شعر میں سنانے نے، تہانوں مسئلے وی سمجھانے نے تے نال شعر وی سنانے۔ تے میری دوہری ڈیوٹی ہے نا جی۔ نرے جے میں شعر سنا جاواں تے او وی گل کوئی نہیں، تے جے نرے مسئلے سنا جاواں تے او گل تے بڑی وڈی ہے نا، لیکن تہاڈا جیہڑا نا او تھوڑا جیہا ذوق، تھوڑا جیہا او ہونا جے کر ہی رہیا، شعر کوئی نہیں سنائے۔ منڈیاں مڑ اوہی فیڈ کرنے نے، مسئلے تے کرنے کوئی نہیں۔ تے نال اے مسئلے وی فیڈ کرو۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بھئی جمعے والے دن، کیہڑا دن بھائی؟ جمعہ سارے دناں دا سردار ہے، تے جس نے اے فرمایا او سارے نبیاں دا۔ مولوی صاحب، مسئلے والی وی صحیح ہے نا جی؟ سر وی سناواں جے کدائیں روں آ گیا تے، نہ آیا تے مڑ اج انج ہی سہی۔ توں، تیرے نال نہیں اسی گل کرنی، اسی مولوی صاحب تے میں تیرے نال ناراض ہاں۔ ایویں گل ہے نا؟ اسی اگلے دن کتے گئے ساں تے راہ بڑا تماشا۔ او مڑ تہانوں آخر تے گل سناواں تے ہن ایہہ گل رہن دے۔ اچھا، کیہڑا دن بھائی؟ واہ، ماشاءاللہ۔ جمعے والے دن، ایہہ سارے دناں دا۔ حضرت آدم علیہ السلام اس دن ہی پیدا ہوئے، اس دن ہی آپ نے پردہ کیتا تے قیامت وی اس دن ہی آنی۔ تے جیہڑے ایتھے تسی پنجابی چ بابے بزرگ کہندے نے پکھ نوں، لیکن جیہڑے اے پڑھے نے کوئی، جیہڑے گڑھے ہوئے نے، او کہندے نے پکھ نوں۔ میں بزرگاں نوں کدی وی نہیں آکھیا بھئی اے ان پڑھ نے، میں نہیں آہندا۔ اوندی وجہ، او یار، انہاں سانوں پڑھا پڑھا کے ایڈا کیتا ہے، اسی ہن انہاں نوں آکھیے بے پڑھے ہی کوئی۔ مینوں تے ایہہ عقل وچ گل آئی ہے بھئی انہاں سانوں پڑھایا، پڑھا پڑھا کے، موڈھیاں تے چا چا کے پڑھایا، ایڈا وڈیایا۔ ہن اسی وڈیا وڈیا کے ہن جے ایتھے اپڑے آں تے ہن اسی انہاں نوں آکھیے پڑھے ہی کوئی۔ میں انہاں نوں کہنا گڑھے ہوئے، اور واقعی گڑھے ہوئے ہو تسی۔ اک پاسے نے جوان، اک پاسے نے پڑھے ہوئے۔ تے جیہڑے جوان نے نا، او کہندے نے پرندے، تے جیہڑے گڑھے نے، او کہندے نے پکھنو۔ ایویں نا؟ ایہہ جدوں میں پٹی چا کے آیا سی، اوہ ویلے فیر مینوں عید لیاں ایہہ وی بولیاں وی سکھنیاں پے گئیاں۔ میں کہیا بھئی ایہہ وی چنگیاں نیں، کتے ایہہ وی کرنی پے جاندی۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بھئی جدن جمعے دا دن ہوندا ہے نا، اس دن ایہہ جیہڑے ہوندے نیں چرند پرند، انہاں دی صورتحال بڑی خوف والی ہوندی ہے، یعنی خوف خوف انہاں دا طاری ہوندا ہے۔ خوف خوف۔ تسی اوہدی مثال اس طرح لے لو کہ کوئی وی ڈنگر جیہڑا قابو نہ ہوندا ہووے، اوہنوں قبرستان لے جاؤ۔ اوہنوں کتھے لے جاؤ؟ قبرستان لے جاؤ۔ کیوں؟ تسی کہنا جی ایہہ کی ہے؟ اوہنوں کیوں ادھر لے جاویے؟ میرے مصطفیٰ کریم دا ارشاد پاک ہے بھئی انسان جیہڑا ہے نا، جد اسی زندہ ہاں، اسی کی ہاں؟ بولو، بولو، اسی کی ہاں؟ اسی زندہ ہاں۔ ساڈے انہاں اکھاں دے اُتے مہر ہے تے ساڈے انہاں کناں دے اُتے مہر ہے۔ اسی ہن ایہہ سامنے دروازہ ہے، دروازے توں سامنے میری نظر کراس نہیں کردی پئی، نہیں ویکھدی پئی۔ ایہہ جیہڑی سامنے دیوار ہے، ادھروں تے میں نظر آوندا پیا نا، ایہہ جیہڑا سامنے دروازہ ہے، ایہہ جیہڑا تھوڑا جیہا وچ حصہ تسی رکھیا ہے، ایندے وچ میری نظر کراس کردی نہیں پئی، نہیں نا ویندی۔ ساڈی اکھ تے وی مہر ہے تے ساڈے کن تے وی مہر ہے، لیکن انج دی مہر نہیں جیہڑی قرآن وچ "ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم"، انج والی مہر نہیں، ایہہ عارضی مہر ہے۔ اوہ جنہاں دی گل ہے، اوہ کافراں دی گل ہے تے انہاں دی پکی مہر ہے۔ ساڈی عارضی مہر ہے۔ لیکن جیہڑا جانور ہوندا ہے نا جی، جیہڑا وگڑیا ہووے، اوہنوں قبرستان لے جاؤ، اوہدے کن دے اُتے مہر نہیں، اوہدے اکھ دے اُتے مہر نہیں ہے۔ جنے وی جانور، انہاں دے کناں تے وی مہر، اکھاں تے وی مہر، اوہ ویکھدے نیں۔ تسی کہنا جی ایندی مثال کی ہے؟ میرے مصطفیٰ کریم کھچر تے چڑھ کے جاندے پئے۔ میرے مصطفیٰ کیندے تے چڑھ کے جاندے پئے؟ کھچر تے چڑھ کے جاندے پئے۔ قبرستان چوں لنگھے میرے مصطفیٰ، گزر ہویا میرے مصطفیٰ دا قبرستان دے وچوں۔ جلے قبرستان چوں گزر ہویا تے یکدم کھچر، جنوں تسی کہندے ہو نا ترٹھا، یکدم نا اوہ تھرتھراہٹ پیدا ہوئی، یکدم رکیا۔ ہن تکو، ایہہ میرے مصطفیٰ نے فرمایا ہے کہ جیہڑے جانور نیں انہاں دے اکھاں تے وی مہر نہیں تے کناں تے وی مہر نہیں۔ میرے مصطفیٰ کریم جلے اوہ دربکیا نا ترٹھا، تے میرے مصطفیٰ کریم تھلے اترے۔ ہائے ہائے ہائے۔ ایہہ میں تہانوں مثال دیندا پیا، سمجھاندا پیا بھئی جمعہ کنا پاور والا دن ہے، لیکن اسی اوہدی پاور نوں کیویں، اوہ پنجابی چ کہندے، اوہ کنجکے لایا ہے، کیویں اسی کھڈے لینے لا دتا ہے۔ سانوں پتہ ہی نہیں ہوندا بھئی اج جمعہ ہے تے اج ساڈی عید ہے تے سارے دناں دا سردار دن ہے۔ میرے مصطفیٰ تھلے لتھے تے آپ صلی اللہ علیہ وسلم نے کھجور دی ٹہنی توڑی۔ جدے توڑی، توڑ کے تے میرے مصطفیٰ کریم نے اس ٹہنی دیاں دو شاخاں کیتیاں، دو حصے کیتے، اک حصہ اک قبر تے چا رکھیا، دوجا دوجے تے رکھیا۔ صحابہ بڑے متعجب ہوئے، یا رسول اللہ، ایہہ معاملہ کی ہے؟ تو ہن تہانوں پتہ لگ گیا نا بھئی جیہڑا وگڑیا تگڑیا جانور ہوندا ہے نا جی، اوہنوں پتہ ہے، قبرستان لے جاؤ نا، اوہنوں پتہ ہے بھئی قبر والے نال کی ہوندا پیا۔ ہن اگلی گل میں لمبی ہے، لیکن اتھے اک ضرور گل کر جاواں گا۔ ساڈا مصطفیٰ اوہ اے بھئی جے کھچراں تے بہوے، سواری کرے، تے انہاں سواریاں نوں پتہ لگ جاندا ہے، تے جیہڑا اج کل ممبراں تے بہندا ہے، اوہنوں ہلی تک نہیں پتہ لگا بھئی مصطفیٰ کڈی شان والا ہے۔ کھچر نوں پتہ لگ گیا۔ تے جلے حضرت سیدنا ایوب انصاری، جس وقت میرے مصطفیٰ ہجرت کر کے تشریف لے آئے، ہجرت کر کے تشریف لے آئے میرے مصطفیٰ کریم، تے ہر اک نے میرے مصطفیٰ دی اس سواری دی مہار نوں، نکیل نوں پھڑنا چاہیا، تے ساڈے گھر جی، ساڈے گھر جی، ساڈے گھر۔ لیکن میرے مصطفیٰ کریم نے فرمایا، چھڈ دیو۔ جیندی توجہ ہے اوہ بولے۔ فرمایا، اینوں چھوڑ دیو۔ کیوں؟ آپ نے فرمایا، ایہہ مامور من اللہ ہے، ایہہ مامور من اللہ ہے، اللہ نے حکم دے چھڑیا ہے بھئی اس کتھے بہنا ہے۔ لیکن سمجھ نہیں آئی۔ اگر مصطفیٰ سواری تے سوار ہون، او اونٹنی تے سوار ہون، اور او اونٹنی مأمور من اللہ ہو سکدی ہے، تے یار توں تے اونٹنی ہے نہیں، نہ توں اونٹ ہے، نہ توں کھچر ہے، او یار نہ تے توں ہور کوئی جانور ہے، توں تے حضرت انسان ہے۔ اگر مصطفیٰ نال تعلق اونٹنی دا ہو جاندا ہے، خچر دا ہو جاندا ہے، او مأمور من اللہ ہو جاندی ہے، اللہ دی بارگاہ وچوں اوہدی قدر بن جاندی ہے، تے یار ہالی تک تینوں اپنی قدر دا نہیں پتہ لگیا بھئی قدر کیویں بندی ہے تے قدر کیویں لبھدی ہے۔ ایہہ تاں مشکل ایڈا کم ہی کوئی نہیں۔ مینوں تاں سمجھ نہیں آئی۔ اک بڑا، جنوں کہندے نا، او جیہڑا پھٹ جاندا نا، پھٹ جاندا، تے او پھٹدا نہیں، او پھٹ جاندا ہے۔ ایہہ میری گل نوں توجہ کرنا، میں تہانوں مثال دین لگا۔ جیہڑا پھٹدا ہے نا، او پھٹدا نہیں، او پھٹدا ہے۔ ہر اک توں پھٹ جاندا ہے۔ ایہہ گل ہے کہ نہیں بھائی؟ اسی مڑ سمجھانے آں عبدالقیوم، اسی کہنے آں بھئی جیہڑا اپنیاں دا نہیں، او ساڈا کدوں ہے؟ ایہہ گل توں، جیہڑا پھٹدا ہے، پھٹدا نہیں، او پھٹدا ہے۔ تے جیہڑا پھٹدا ہے، او پھر اپنے آپ توں وی پھٹ جاندا ہے، اپنے لگدیاں توں وی، خاندان توں وی۔ تے اسی مڑ اوہدے بارے پتہ کی آہنے آں بھئی اپنیاں دا نہیں، ساڈا کدوں ہے؟ ایویں اک اونٹ دیوانہ ہو گیا۔ کی ہو گیا اونٹ؟ ایہہ میں تہانوں مثال دیندا پیا واں، جمعہ بہت پاور والا دن نے، تے کوئی وگڑیا ہویا جانور ہووے نا، تے اوہنوں قبرستان لے جاوو، اوہدا وگڑ پونا ٹھیک ہو جاوے دا۔ کیوں؟ میرے مصطفیٰ کریم نے فرمایا بھئی انہاں دے کناں تے وی مہر نہیں تے اکھاں تے وی مہر۔ لیکن ساڈے کناں تے اکھاں تے مہر ہے عارضی طور تے۔ کیوں بھلا؟ دساں بھلا؟ اک خچر والی تہانوں مثال دتی ہے، دوجی اونٹنی والی مثال دتی ہے، ہن تیسری میں اونٹ والی مثال تہانوں دین لگا، تہانوں سمجھان لگا واں یار، اگر مصطفیٰ نال انہاں چیزاں دا تعلق ہو جاندا ہے تے انہاں دا قدر ودھ جاندی ہے، انہاں دا مقام اچا ہو جاندا ہے، تیرا میرا مقام کیوں گھٹدا پیا؟ گل تاں سمجھن والی ہے۔ تسی خیال کردے ہو نا، بھئی ہن گندم اگر تسی کاشت کیتی ہے، تے تہاڈی ایہہ کوشش ہونی ہے بھئی ایندا زیادہ بوٹا پھلدار ہووے۔ تسی یعنی کہ ہر او کوشش استعمال کرنی، ایویں نا؟ تے مینوں سمجھ نہیں آندی پئی اس گل دی بھئی ایہہ جیہڑے جانور نے، ایہہ کی نے؟ بھینس ہے، مجھ، جانور۔ ٹھیک ہو گیا، گائے جانور ہے نا؟ اونٹنی جانور ہے نا؟ اگر جانور مصطفیٰ نوں سمجھن تے انہاں دیاں گلاں تے قیامت تک ہون۔ نہیں سمجھ آئی؟ پوری سمجھ لینی ہے۔ اج بڑے میں ٹھنڈے انداز نال تہاڈے نال گفتگو کردا پیاں اور میرا حق بندا ہے کہ میں تہانوں کجھ دیاں۔ لیکن نری سر سنانا کوئی کمال نہیں ہوندا۔ نہ کوئی میرے آن دا مقصد ہے نرا سر۔ او تسی اگے ٹریکٹراں تے ہر وقت لائی رکھدے ہو، سر سندے ہی رہندے ہو نا تسی۔ چلو تہاڈی مہربانی، تسی مینوں وی اس اہل سمجھدے ہو تے تسی ٹریکٹراں تے لا دیندے۔ ایہہ تہاڈی محبت ہے نا۔ لیکن میں کہنا بھئی ایہہ تہاڈی میری آپس دی محبت ہے، ایہہ محبت تقسیم نہ ہووے، بلکہ ایویں ہی رل کے چلیے بارگاہ رسول دے اندر، اونٹنی تے خچر تے اونٹ دے مقام تے ہرنی دے مقام لے جان۔ بلکہ آ خشک تنا استن حنانہ، جیندے نال میرے مصطفیٰ کھلو کے جمعہ شریف دا خطبہ دیندے سن، اوندے وچ تے جان آ جاوے، او تے رووے تے فیر میرے مصطفیٰ اونوں سینے نال لاون، تے اسی کلمہ پڑھ کے کیوں کلمے والے توں دور ہاں؟ ایہہ بڑا میں تہاڈے نال اہم مسئلہ شروع کیتا ہے۔ جے تسی توجہ سر ول نہ کیتی تے فیر میں کوشش کراں گا اینوں پورا کراں۔ خشک تنا ہے۔ بڈھی آ کے ترکھاناں دی مائی کہن لگی، بخاری شریف دے وچ حدیث پاک ہے، کہن لگی جی میرا پتر جیہڑا نا او کم سکھ گیا، جے اجازت دیو سرکار تے میں منبر شریف نہ بنوا لیاں۔ میرے مصطفیٰ نے اجازت فرمائی۔ آپ میرے مصطفیٰ کسے دل نہیں سن توڑدے تے اسی قدم قدم تے تروڑنے آں۔ میں اک ویڈیو دیکھی، ہن میں فیس بک والے نال تھوڑی جہی گل کر لاں۔ اجازت ہے جی، کر لاں؟ او فیس بک دے اُتے میں اک چیز ویکھی، باپ تے بیٹی، بیٹی چھوٹی ہے تے باپ دے سامنے کوئی چیز کھان والی پئی ہوئی ہے، سیب کہہ لو یا اس طرح دی کوئی چیز پئی ہوئی ہے۔ یا کوئی ہور چیز پئی ہے کھان والی۔ او جناب نا، جس وقت باپ نے کہیا نا، "بیٹا مینوں کھان دیو، مینوں دیو"، او بیٹی چیک کردی ہے، او منہ چک ماردی ہے، چک مار کے نا، تے چک مار کے تے اپنے باپ نوں دیندی ہے۔ جلے باپ نوں دیندی، باپ نوں بڑا غصہ آوندا ہے۔ او کہندا، "کمال والی گل ہے، ایہہ مینوں انج نہیں دتا، بلکہ اس نے چک مار کے دتا ہے۔" تے جس وقت اس نے او پہلا چھڑیا، دوسرا دتا، دوسرا چھڑیا، تیسرا دتا، تے باپ نے او جیہڑا او ہے سی نا ترش، جیہڑا کھٹا سی، او باپ نے خود چیک کیتا، اس آکھیا بھئی ہے تے بالکل چھوٹی جیہی، اس نے کم بڑا سیانیاں والا کیتا ہے۔ کم بڑا سیانیاں والا کیتا ہے کہ میں تے غصہ کیتا ہے۔ میں تے غصہ کیتا ہے، بھئی مینوں پہلا نہیں دتا، دوسرا دتا سی، دوسرا نہیں دتا، تیسرا دتا سی۔ ایہہ تے ہن پتہ لگیا بھئی چھوٹی جیہی بچی نے میرا دل رکھیا، لیکن میں بیٹی دا دل نہیں رکھیا۔ اسی تے قدم قدم تے دل توڑنے آں، لیکن میرے مصطفیٰ کدی کسے دا دل نہیں سن توڑدے۔ مائی کہن لگی، "جی اجازت ہووے تے میں منبر شریف بنوا لیاواں؟" آپ نے فرمایا، "بالکل بنوا لیاؤ۔" جس وقت آپ خطبہ دین واسطے منبر شریف تے چڑھے تے او جیہڑا کھجور دا سکا تنا سی نا، او رون لگ پیا تے انج رویا، حدیث دے اندر آوندا ہے، انج رویا، انج رویا جویں چھوٹا بچہ ماں توں وچھڑیا ہووے نا۔ گل سمجھ آئی ہے؟ جن جن آئی ہے، او آکھے سبحان اللہ۔ تے میاں صاحب دا اک جملہ ایتھے جی، اجازت ہووے تے کر جاواں۔ خشک تنا ہے، اک ہوندا ہرا، اک سکی لکڑی ہے۔ لیکن معلوم ہویا جے مصطفیٰ دی نسبت اوندے نال وی ہو جاوے، اوندے وچ وی جان۔ تے ساڈے وچ تے کائنات دے مصطفیٰ کریم دا دتا ہویا ایمان ہے، او ساڈی جان کیہڑے پاسے لگی پھر؟ میں تے آ ویکھنا واں بھئی ساڈی جان کیدے وچ، جھوٹے لارے ساڈے وچ، جھوٹے وعدے ساڈے وچ، تے جو بے وفائی ساڈے وچ، جو غلط کاری او ساڈے وچ۔ کی مصیبت ہے؟ مصطفیٰ کریم دا اسی کلمہ پڑھنے آں، ہلے وی مصطفیٰ دا کرم تہانوں نہیں نظر پیا آوندا؟ بنی اسرائیل دے لوگ گناہ کردے سن، سویرے سویرے انہاں دے دروازیاں اُتے لکھیتا ہوندا سی، لیکن میرے مصطفیٰ کریم دے تصدق اور توسل نال رب کائنات نے فرمایا، سوہنیا، انہاں دیاں شکلاں نہیں بدلنیاں، اے تیرا کلمہ پڑھدے۔ سانوں ہلے وی نہیں خیال آوندا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ بڑے سوہنے لفظاں اندر اعلان پئے فرماندے نے، درد ہووے تے ہن جی تہانوں اجازت ہے، فیس بک اندر تسی اپنا جو وی کرنا ہن تسی کر سکدے ہو، کیونکہ ہن تہاڈی منشا ہے۔ ٹھیک ہے نا جی؟ ہن میری منشا ہے بھئی تسی نال بولو۔ بزرگاں نوں اپنے لیول تے تسی جنا مرضی بول سکدے ہو، لیکن میں جواناں دی آواز سننا چاہنا۔ کہو ذرا سبحان اللہ۔ حضرات توجہ فرمانا، میاں صاحب کی اعلان پئے فرماندے نے، درد ہووے تے ہاں، نکھیڑ تے کوئی کوئی رہندا ہے، کوئی کوئی رہندا، ہاں، کوئی کوئی رہندا جر کے۔ آ مدنی دیاں گلاں کریے۔ ہاں جی نہیں، اک آواز نال بولو، آ مدنی دیاں گلاں کریے۔ اک آواز نال بولو، آ مدنی دیاں گلاں۔ اطلاق کرے، جیندے منہ دے اندر زبان میرے مصطفیٰ دی دتی ہوئی ہے، جیندے وجود دے اندر جان میرے مصطفیٰ دی دتی ہوئی ہے، اوہنوں میں دعوت دینا، ذرا لب مینوں دکھاؤ، لباں نوں ہلاؤ، یار دی گل کریے۔ میاں صاحب کی اعلان پئے فرماندے نیں، آ مدنی دیاں گلاں کریے۔ اک آواز نال بولو، آ مدنی دیاں۔ بڑا ذوق پیدا ہویا، پھر آواز نال بولو، آ مدنی دیاں گلاں کریے تے منہ غیراں ول کر کے۔ قدر پھلاں دا۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ جیندی جیندی توجہ ہے، میں اپنے گھر بیٹھا ہویا اور مینوں بڑا مزہ آوندا ہے کہ جس وقت میں یار دیاں گلاں کرنا تے پھر عاشقاں وچ کرنا۔ میں اپنے محبوب دیاں گلاں کرنا واں تے پھر عاشقاں وچ کرنا واں۔ مینوں بڑا سرور آوندا ہے، مینوں بڑا مزہ آوندا ہے، مینوں بڑا لطف آوندا ہے کہ میں کہنا واں، یار، کھان پین تے اک جسمانی ضرورت ہے، ایمان واسطے کیہڑی شے ضرورت ہے؟ او ایمان واسطے او شے وے جنوں قرآن پیا فرماندا ہے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ حضرات توجہ فرمانا، ایمان واسطے ایمان دی جان تے سارے جہان دی جان دی بعد دی ضرورت ہے۔ گل حضرات توجہ فرمانا، میاں صاحب دا جملہ پڑھنا چاہنا واں، آپ اعلان پئے فرماندے نیں، قدر پھلاں دا گرج کی جانے، مردے کھاون، بولو، مردے کھاون والے۔ قدر پھلاں دا بلبل جانے تے صاف دماغاں، بولو، صاف دماغاں، اک آواز نال بولو، صاف دماغاں والے۔ میں جناب نال ایہہ گل پیا کرنا واں، ذرا دھیان رکھنا، مسئلہ میرا یاد رکھنا۔ مسئلہ کی ہے؟ اونٹنی دا تعلق میرے مصطفیٰ نال بن جائے، نسبت بن جاوے، اونٹنی دی بن جائے، خچر دی بن جاوے، ہرنی دی بن جاوے، او سکے ہوئے تنے دی بن جاوے، اوندے وچ جان آ جاندی ہے۔ تے کائنات دے اندر تے میرے مصطفیٰ دی دتی ہوئی جان ہے، ایمان ہے۔ حضرات توجہ فرمانا، میں حدیث جناب دے سامنے پیش کرن لگا واں۔ حدیث دے راوی جناب حضرت عبداللہ بن اوفیٰ، ایہہ صحابی نیں جیہڑے حدیث دے راوی نیں۔ آپ فرماندے نیں، اک جیہڑا ہے نا قبیلہ، انہاں دا اونٹ جیہڑا ہے نا بگڑ گیا، دیوانہ ہو گیا، کسے نوں قریب نہیں آون دیندا پیا، کسے نوں نزدیک نہیں آون دیندا پیا۔ میں جناب نوں ایہہ مسئلہ سمجھانا چاہنا واں، ساڈے کناں تے اکھاں دے اُتے مہر اے تے عارضی مہر اے۔ حضرات توجہ فرمانا، لیکن جانور جیہڑے نیں، انہاں دیاں اکھاں تے کناں تے مہر کوئی نہیں۔ اس واسطے اگر کوئی انہاں نوں تسی چیک کرنا چاہو تے قبرستان لے جاؤ۔ حضرات توجہ فرمانا، لیکن تیرے تے میرے کناں تے کیوں مہر لائی اے؟ حدیث شروع کرن توں پہلے میں جناب نوں قرآن پیش کرنا چاہنا واں۔ ایہہ تیرے تے میرے اکھاں تے کیوں مہر لائی اے؟ او جانور نیں، انہاں دیاں مہراں کھلیاں ہوئیاں نیں، تے ساڈیاں اکھاں تے کناں تے مہراں کیوں لگیاں ہوئیاں نیں؟ ایہدی کی وجہ اے؟ میرے کریم رب نے اعلان فرمایا، تبارک الذی بیدہ الملک وہو علی كل شيء قدير۔ اگے میرا کریم رب اعلان پیا فرماندا اے، 29 سپارہ، ایندی پہلی سورت، سورت دا نام الملک، تے ایندی دوسری سطر پڑھن لگا واں۔ میرا کریم رب اعلان پیا فرماندا اے، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ فرمایا، اگر میں زندگیاں عطا فرمائیاں نے تے ایندے اندر وی راز اے، جے میں زندگی توں بعد موت طاری کراں گا تے ایندے اندر وی راز اے۔ یا اللہ، کی راز اے؟ میرے کریم رب نے اعلان فرمایا، ليبلوكم أيكم أحسن عملا۔ راز اے وے، قیامت دا دن بنایا اے تے راز اے وے، میزان عدل نوں سجایا اے تے راز اے وے، پل صراط نوں وچھایا اے تے راز اے وے۔ یا اللہ، کی راز اے؟ میرے کریم رب نے اعلان فرمایا، فأما من أوتي كتابه بيمينه۔ میرے کریم رب نے اعلان فرمایا، وأما من أوتي كتابه وراء ظهره۔ میرے کریم رب نے فرمایا، میں ویکھاں تے سہی، میرا تے میرے یار دا کیہڑا کیہڑا وے، تے میرے دشمناں نال یاری لان آلا کیہڑا کیہڑا وے۔ توجہ ہے؟ میرا تے میرے یار دا کون؟ میرا تے میرے یار دا۔ اک جواب دیو، میرا تے میرے یار دا۔ میرا تے میرے یار دا کون ہے؟ اس واسطے میں جناب نوں مسئلہ سمجھاندا پیا واں۔ اگر اونٹ دی نسبت میرے مصطفیٰ نال ہو جاوے، میرے مصطفیٰ نوں ویکھ لوے تے سیاݨا بن جاندا ہے۔ آ ہن حدیث پیش کرنا واں۔ صحابی فرماندے نے، قبیلے آلیاں دا اونٹ دیوانہ ہو گیا، مستانہ ہو گیا، کسے نوں نزدیک نہیں آن دیندا پیا، کسے نوں نزدیک نہیں آن دیندا پیا۔ تے میرے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر گل آ گئی۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے کول شکایت آ گئی، سوہنیا، دیوانہ ہو گیا اونٹ تے کسے نوں قریب نہیں آن دیندا پیا، سوہنیا، مہربانی ہو جاوے۔ میرے مصطفیٰ کریم نے صحابہ نوں نال لے لیا۔ جلے صحابہ نوں نال لے لیا، اس وقت اس قبیلے تے خاندان والیاں دے گھر دے قریب پہنچے نے، جتھے اونٹ دیوانہ سی، مستانہ سی، کسے نوں قریب نہیں سی آن دیندا پیا۔ ہن میں گل جناب نوں سمجھاندا پیا واں کہ اونٹاں دی نسبت اگر مصطفیٰ نال ہو گئی تے کتنا بڑا اعزاز مل گیا۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نوں جویں اونٹ ویکھدا اے۔ جیندی جیندی توجہ ہے، بولے سبحان اللہ۔ اونٹ نے کنوں دیکھیا؟ میرے مصطفیٰ کریم نوں۔ جلے اونٹ نے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وسلم نوں ویکھیا، تے حدیث دے لفظ میں جناب نوں سنانا چاہنا واں۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے، لما رآه البعير سجد، سجد، سجد۔ جویں اونٹ میرے مصطفیٰ کریم نوں، آمنہ دے لال نوں جویں ویندا اے، جویں ویکھدا اے، اوویں میرے مصطفیٰ کریم دے سامنے سجدہ کرنا شروع کر دیندا اے۔ ہن توجہ فرمانا، بات سمجھ آئی کہ کوئی نہ آئی؟ اگر اونٹ نوں اتنی سمجھ اے کہ اے میرا مصطفیٰ اے، اے میرا رسول اے، کیونکہ میرے کریم رب نے اعلان فرمایا، قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا۔ سوہنیا، میں تینوں ساری کائنات دا رسول بنا کے گھلیا اے، میں ساری کائنات دا میں تینوں رسول بنا کے گھلیا اے۔ توں میرا وی رسول ایں تے توں ساریاں دا رسول ایں۔ انہاں وچ اونٹ وی آؤن گے، انہاں وچ جیہڑے نے حیوانات وی آؤن گے، انہاں وچ نباتات وی آؤن گے، انہاں وچ جمادات وی آؤن گے۔ اس واسطے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلی آپ اعلان پئے فرماندے نے، سب سے اولیٰ اعلیٰ۔ اچھا بھئی، انج جنا تسی بولدے پئے ہو نا، اینا تھوڑا جیہا ہور اچا کر کے بولنا اے۔ سب سے اولیٰ و اعلیٰ۔ مینوں وی وجد آوے، تہانوں وی وجد آوے، دوواں گھراں نوں سکون آ جاوے۔ حضرات توجہ فرمانا، پھر میں قرآن پڑھنا واں تاکہ جناب دا ذوق دوبالا ہو جاوے۔ میرا کریم رب اعلان پیا فرماندا، قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا۔ میں محبوبا تینوں ساری کائنات دا رسول بنا کے بھیجیا اے۔ معلوم ہویا انہاں جانوراں نے تے مصطفیٰ نوں من لیا، تے جیہڑے میرے مصطفیٰ دا حلیہ بنا کے میرے مصطفیٰ دے منبر تے بہندے نے، انہاں نے نہ مصطفیٰ نوں سمجھیا اے تے نہ منیا اے۔ ہاں۔ حضرات توجہ فرمانا، جنہاں نے منیا اے، او کی اعلان پئے کردے نے؟ سب سے اولیٰ و اعلیٰ نبی، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ۔ اچھا، ساؤنڈ تے نہیں زیادہ تنگ کردا پیا؟ ساؤنڈ تے نہیں زیادہ تنگ کردا؟ ساؤنڈ سمجھ آندی پئی؟ بالکل لورے چ۔ تے پھر مینوں وی لورا دیو نا، مینوں وی مزہ آوے۔ سب سے اولیٰ و اعلیٰ۔ اک آواز ہووے، اگے پچھے نہیں ہونا، اگے پچھے جیہڑا ہوندا ہے نا، نکھڑ جاندا ہے۔ سب سے اولیٰ و اعلیٰ نبی، سب سے اولیٰ و اعلیٰ نبی، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ نبی، سب سے بالا و والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ کوئی زبان خاموش نہیں ہونی چاہیے، سارے چہرے چمک دے نال بولدے چلو، اپنے مولا کا پیارا نبی، اپنے مولا کا پیارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا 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 نبی، دونوں عالم کا دولہا۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا نبی، اپنے مولا کا پیارا نبی، اپنے مولا کا پیارا۔ غمزدوں کو رضا مژدہ دیجیے کہ ہیں بے کسوں کا سہارا نبی، بے کسوں کا سہارا۔ جوانا، او جوانیاں والی آواز نال، ایمان دی آواز نال بولو، بے کسوں کا سہارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ نبی، اپنے مولا کا پیارا۔ بندے گل کردے نے، نبی نہیں جاندا۔ میں آکھیا، تے توں کڈا علم والا کیویں بن گیا ایں؟ توجہ ہے کہ کوئی نہ؟ بندے کہندے نے نبی نہیں جاندا۔ او میں آکھیا، موٹی جیہی مثال میں تیرے سامنے رکھدا پیا واں۔ میرے مصطفیٰ تشریف لے آئے تے اونٹ دیوانہ سی، کسے نوں نزدیک نہیں سی آن دیندا۔ کسے نوں نزدیک نہیں سی آن دیندا پیا۔ لیکن جویں ہی میرے مصطفیٰ قریب تشریف لے گئے، حضرت عبداللہ بن عوفہ، صحابی دا نام یاد رکھنا، حضرت عبداللہ بن عوفہ عرض کردے نے، سوہنیا، سارے صحابہ کرام نے عرض کیتی، سوہنیا، اونٹ دے قریب نہ جایا جے، اونٹ دے قریب نہ جایا جے، سوہنیا، کوئی تکلیف نہ دیوے، کوئی پریشانی نہ بنا دیوے، کوئی گزند نہ پہنچا دیوے، کوئی دکھ نہ دے دیوے۔ توجہ فرمانا، تسی ایہہ گل کہندے ہو نا، جلے اونٹ وگڑیا ہووے تے جیندے نال دشمنی ہو، اس نوں چھڈدا نہیں۔ ایہہ تسی وڈیرے گل کردے ہو۔ صحابہ کرام عرض کردے نیں، سوہنیا مدینے دے تاجدارا، اے اللہ دیا سوہنیا یارا، اونٹ دے قریب نہ جایا جے۔ میرے مدینے دے تاجدار نے جواب نہیں دتا۔ توجہ فرمانا، میرے مصطفیٰ کریم نے فرمایا، میں جواب نہیں دیواں گا، تہاڈے اس گل دی جواب، تہاڈے اس گل دی جواب میں نہیں دیواں گا، ایہہ وگڑیا ہویا اونٹ دے۔ وگڑیا ہویا اونٹ کیویں پیا دیندا اے؟ توجہ کرنا، حدیث میں جناب دے سامنے پڑھدا پیا واں۔ میرے مصطفیٰ کریم نوں جویں اونٹ نے ویکھیا، جویں اونٹ نے ویکھیا، جویں اونٹ نے ویکھیا، حدیث دے لفظ نیں، لما رآہ البعیر، بعیر عربی دے اندر اونٹ نوں کہندے نیں، توں اٹھ کہنا ایں اپنی زبان دے اندر۔ میرے مصطفیٰ کریم دے صحابہ فرماندے نیں، لما رآہ البعیر سجد، جویں وگڑے ہوئے اونٹ نے میرے مصطفیٰ نوں ویکھیا کہ لوکو، ہن رحمت للعالمین آ گیا جے، میں تہانوں نہیں مندا، میں رب دے حکم نوں وی مننا تے رب دے حکم نال رب دے یار نوں وی مننا، کیونکہ رب کائنات نے فرمایا اے کہ محبوب سوہنیا، توں میرا وی رسول ایں تے ساری کائنات دا وی رسول ایں۔ میرا وی رسول ایں تے ساری کائنات دا رسول ایں۔ ہن تہاڈی خواہش تے پوری ہوندی پئی اے نا، قاری انور جیہڑا اے نا، اوہ سر پڑھدا پیا اے، توجہ ہے کہ کوئی نہ؟ ہن تہاڈے چہرے مینوں نظر آنے چاہیدے نیں، تہاڈے لب وی مینوں نظر آنے چاہیدے نیں۔ اگر اونٹ دا، جانور دا ایہہ مصطفیٰ دے بارے ایہہ عقیدہ اے، اونٹ دا تے جانور دا ایہہ عقیدہ اے کہ ایہہ نبی جانن والا اے، نبی جانن والا اے، نبی جانن والا اے، نبی جانن والا اے، تے دس تے سہی، توں تے اشرف المخلوقات ایں، تینوں تے رب کائنات نے بڑا اعلیٰ بنایا اے۔ اگر جانور دا عقیدہ اپنے رسول دے بارے ایڈا سوہنا اے کہ نبی اوہ ہوندا اے جیہڑے دلاں دا بھید جانے، جیہڑے گھر دے حالات نوں جانے، تے توں وی ایہہ عقیدہ رکھ، وگرنہ جانور بازی لے جان گے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ انج نہیں، ونڈ ونڈ کے سبحان اللہ نہیں کہو، اک آواز نال کہو ذرا سبحان اللہ۔ ہن آپ ڈیرا بنھو، آپ فیصلہ کرو، اگر جانور دا ایہہ عقیدہ ہووے کہ نبی جاندا اے، تے نبی اوہی اے نا، نبی اوہی اے نا جیہڑا اپنے امتیاں نوں جاندا ہووے، تے امتی اوہی نیں نا جیہڑے اپنے رسول نوں جاندے ہون۔ حضرات توجہ فرمانا، ایہہ ساری مخلوقات جیندا جیندا خدا اللہ اے، اوندا اوندا رسول مصطفیٰ اے۔ اس واسطے میرے سامعین و حاضرین کرام، آ جاؤ، جانوراں نالوں بدتر نہ بنو، بلکہ ملائکہ نالوں وی اعلیٰ تے افضل بن جاؤ۔ ملائکہ نالوں اعلیٰ تسی کیویں بنو گے؟ ملائکہ نالوں تسی افضل کیویں بنو گے؟ اس وقت ہی تسی بنو گے جس وقت تہاڈا ایہہ عقیدہ ہووے گا، سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے، سر محفل کرم، کرم، سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے۔ جنہوں جنہوں آوندا اے اوہ پڑھ لوے، جنہوں نہیں آوندا بالکل معافی اے۔ سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے، سر محفل کرم اتنا میری سرکار۔ یاری والا بن جاندا اے، محبوب بن جاندا اے۔ جنہاں جنہاں وی یار دیاں گلاں کیتیاں نیں، اج انہاں دیاں گلاں ہوندیاں پئیاں نیں۔ اج یار دیاں گلاں کرو، تہاڈیاں وی کل گلاں ہون گیاں۔ سرِ محفل کرم اتنا میری سرکار۔ قسم بخدا، تسی کہندے ہو مدینے جانا ہے، مدینے جانا ہے، پہلے مدینے والے دا پیار تے دل وچ پاؤ، تاں مدینے والا چٹھی گھلے گا۔ سرِ محفل کرم اتنا میری سرکار ہو جائے۔ جوانو، جیہڑے سکول کالج پڑھدے ہو، بولو، سرِ محفل کرم اتنا میری سرکار، میری میری سرکار، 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 میری سرکار ہو جائے، نگاہیں منتظر رہ جائیں اور دیدار ہو جائے، نگاہیں منتظر رہ جائیں اور دیدار۔ قربان جاواں، قسم بخدا، میں جس وقت حدیث پاک نوں پڑھیا تے میرے لوں لوں کھلو گئے۔ میرے مصطفیٰ کریم جلے پیغام سنیا، پیغام آیا، ان سپیشل وی پیغام نہیں آیا، بلکہ جویں اڈدی اڈدی گل توں تے میں سننے آں، جویں چورا کاری دی آواز سننے آں، اسی وی فیر کڈھنا شروع کر دینے آں، اسی وی نسنا شروع کر دینے آں، اسی وی بھاج کرنے آں، یار کسے دا بھلا ہو جاوے۔ تے مدینے دے تاجدار ول سپیشل پیغام نہیں آیا۔ سوہنیا، ساڈا اونٹ دیوانہ ہو گیا ہے، کسے نوں نیڑے نہیں آن دیندا پیا۔ بلکہ میرے مصطفیٰ نے سنیا تے سن کے فرمایا، صحابہ آؤ چلیے۔ سمجھ آندی پئی ہے نا؟ جے آندی پئی ہے تے پھر ذرا ٹھر کے آکھو سبحان اللہ۔ توجہ فرمانا جوانو، ذرا جاگو۔ تسی تھوڑے جاگنا ہے، تہاڈے لب میں نظر آنے چاہیدے نے، تہاڈیاں اکھاں میں نظر آنیاں چاہیدیاں نے۔ میرے مصطفیٰ کریم نوں کسے نے سپیشل پیغام نہیں دتا، اڈدی اڈدی گل سنی ہے کہ فلاں قبیلے والیاں دا، خاندان والیاں دا اونٹ دیوانہ ہو گیا۔ میرے مصطفیٰ تشریف لے گئے۔ ہن صحابہ کی پئے آہندے نے؟ سوہنیا، نزدیک نہ جاویا جے، نیڑے نہ جاویا جے، نیڑے نہ جاویا جے، نیڑے نہ جاویا جے، کدائیوں تکلیف نہ دیوے۔ میرے مصطفیٰ کریم نے اونٹ دے بہانے سانوں پیغام دتا، او نبی نہیں۔ نہیں، توجہ پوری کرنا، پوری توجہ کرنا، تاکہ میں جناب نوں جملہ سنا جاواں۔ میرے مصطفیٰ کریم نے اونٹ دے بہانے سانوں پیغام دتا، او میرے کلمہ پڑھن آلیو، قیامت تک ایہہ مسئلہ یاد رکھنا، او نبی نہیں، او نبی نہیں، او نبی نہیں، جنہوں کائنات دی ہر شے منے نا، جنہوں کائنات دی ہر شے منے۔ کائنات دی ہر شے۔ میرے مصطفیٰ کریم دی عمر مبارک 14 یا 17 سال۔ 14 یا، اک آواز نال بولو، 14 یا۔ ہن جا تہاڈا لیول سدھا ہویا، ہن تہاڈا دل پیا کردا ہے، قاری صاحب پڑھدے رہن، اساں ساری رات سندے رہیے۔ لیول میرے سامنے جے انج دا بنایا جے تے پھر اپنے یار محمد مصطفیٰ دے سامنے وی انج دا ہی بنایا کرو، انج دا ہی بنایا کرو، انج دا ہی بنایا کرو۔ تے بنا کے آکھیا کرو، میں نیواں، میں نیواں، میرا مرشد اچا۔ اللہ، میں ہتھ نہیں چوانے کیونکہ سردی۔ تے کہنا، قاری صاحب، تہانوں تے لگدی کوئی نہیں۔ میں آکھیا، جلے ایہہ گل شروع ہو جاوے، پھر مینوں نہیں لگدی، وگرنہ مینوں تہاڈے نالوں وی زیادہ لگدی ہے۔ آ جا، قسم اللہ تعالیٰ دی چا کے پیا آہنا، مسجد دے اندر بیٹھا ہویا، اپنے رب تے اپنے رسول نوں حاضر ناظر جان کے تینوں مسئلہ سمجھاندا پیا واں۔ جلے یار دا بن جاویں گا، جلے مصطفیٰ دا بن جاویں گا، تے بن کے اعلان کریں گا، میں نیواں، میرا مرشد اچا۔ کون کون پڑھے گا؟ آؤ میرے نال، کون کون پڑھے گا؟ میں نیواں، میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ۔ بولو، میں اچیاں دے سنگ۔ ایہہ لفظ تسی بولنا اے، میں اچیاں دے سنگ ہاں، میں اچیاں دے سنگ۔ بولو، بولو، میں اچیاں دے۔ جنہوں شرم آندی اے، اوہنوں وی معافی، جنہوں نہیں آندا، اوہنوں وی معافی، جیہڑا جان کے نہیں پڑھنا چاہندا، اوہنوں وی معافی، جیہڑا میرے ورگا بے شرم اے، اوہنوں میں دعوت پیا دینا۔ میں نیواں، میرا مرشد۔ ہائے، ہائے، ہائے۔ صرف ایہہ جملہ پڑھ لینا، تیرا تے میرا عقیدہ اے، اسی اہل سنت و جماعت ہاں۔ ساڈا عقیدہ ایہہ وے کہ ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا۔ ریاضت، ریاضت۔ اج کہندے نیں بسترا پا لے، مسیتے آ جا، قرآن پڑھ لے، مسیتے آ جا، نماز نیت لے، مسیتے آ جا۔ میں کہنا ایہہ ساریاں گلاں بعد وچ نیں، پہلی گل اوہ ای اے جیہڑا قاری انور پیا آہندا اے قرآن دے ذریعے۔ میرے رب نے فرمایا نا، قل إن كنتم تحبون الله، اے اللہ دے نال محبت دا دعویٰ کرن آلیو، رب پیا آہندا اے، تسی میرے نال پیار کردے ہو، میں اپنے یار محمد مصطفیٰ نال پیار کرنا واں، تے جیہڑا میرے یار دی بارگاہ وچ قبول ہو گیا، میں اوہنوں اپنا قبول وی کر لواں گا تے محبوب وی بنا لواں گا۔ نریاں سکیاں نمازاں، ایہدا ایہہ مطلب نہ لیا جے بئی قاری صاحب سانوں چٹھی لکھ کے دے گئے نیں بئی نماز نہیں پڑھنی، قرآن نہیں پڑھنا، ایہہ کجھ نہیں کرنا، بلکہ رب دا حکم اے نماز، ایہہ ادا میرے مصطفیٰ دی، میرے مصطفیٰ دی ادا اے، ایہہ ادا کرنا ضروری اے۔ لیکن جیندے نال، جیندی ادا بندہ کردا ہووے، جیندی نقل لاندا پیا ہووے، نقل لان والے دا پہلے پیار وجود وچ ہووے، پھر ادا ہووے، تاں دوویں گلاں رنگ وی لیاؤندیاں نیں تے کم وی آؤندیاں نیں۔ اج بندے اک گل پھڑ لیندے نیں، کہندے نیں، چلو مسیتے وڑیے، مسیتے وڑیے، مسیتے وڑیے۔ مسیتے انج جانا جویں جناب ابو بکر صدیق تشریف لے گئے، انج جانا جویں جناب سیدنا عمر فاروق تشریف لے گئے، انج جانا جویں سیدنا عثمان غنی تشریف لے گئے، انج جانا جویں جناب سیدنا حیدر کرار تشریف لے گئے۔ حضرات، سکا مسجد جان نال کم نہیں بندا۔ میں تیرا تے میرا عقیدہ ہے، ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا۔ ریاضت نام ہے، ریاضت کینوں کہندے نیں؟ عبادت نوں۔ ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا، تصور میں تیرے رہنا عبادت اس کو کہتے ہیں۔ تے جے بندے دا ایہہ عقیدہ ہووے، جے کھوتے دا خیال آ جاوے تے نماز پوری ہو جاندی اے، جے نبی تے رسول ساری کائنات دے محبوب دا خیال نماز وچ آوے تے نماز ٹٹ جاندی اے۔ او یاد رکھنا، نماز نماز ہی ہووے جیندے اندر مصطفیٰ دا عشق وی ہووے، مصطفیٰ دی ادا وی ہووے۔ تے تلاوت وی اوہی تلاوت اے، بغیر عشق توں کوئی شے نہیں او بننی۔ حضرات توجہ فرمانا، میں اک گل جناب نال کرنا چاہنا واں، او سن لوو۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اج تہاڈے چہرے بڑے چمکدے پئے نیں، تہاڈا دل بڑا خوش پیا ہوندا اے میرے واسطے۔ اس خوشی دے حالت دے اندر میرے واسطے تسی دعا کرنی، یا اللہ سوہنیا، ساڈا ویر وی اے، ایہہ ساڈے ڈھیر سارے رشتے ایندے نال نیں۔ یا اللہ تے یا رسول۔ رسول اللہ، ایندے تے تے ساڈے تے ایویں ہی کرم جاری رہوے، ساڈے تے نہیں بلکہ ساڈیاں نسلاں وی ایویں ہی سنور جاون۔ حضرات توجہ فرمانا، بات بڑی لمبی ہو گئی۔ میں جناب نوں پیغام دینا چاہنا واں، میاں صاحب دا جملہ سنانا چاہنا واں۔ کی اسی کہنا ہے، مصطفیٰ دا کیویں بننا ہے تے بن کے کی آکھنا ہے؟ میں نیواں میرا مرشد۔ انج نہیں، ڈنڈی نہ مارنی۔ جنہاں نہیں پڑھنا بالکل او نہ پڑھے، جنہاں پڑھنا او انج پڑھے جویں قاری انور پڑھدا پیا۔ میں نیواں میرا مرشد اچا، میں اچیاں دے سنگ، میں اچیاں دے سنگ ہاں، میں اچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچیاں تائیں، جنہاں نیویاں نال، بولو، جنہاں نیویاں نال، جنہاں نیویاں نال نبھائی۔ خس خس جنہاں قدر نی میرا، میرے صاحب نوں وڈیاں۔ میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ جیندی جیندی توجہ ہے، آکھے ذرا سبحان اللہ۔ اونٹ ول میرے مصطفیٰ خود تشریف لے گئے۔ ایہہ گل یاد ہے نا؟ میرے مصطفیٰ کریم نے پیغام دتا، فرمایا، نبی ہوئے، نبی اوہنوں کہندے نے جیہڑا دل دے حالات نوں جاندا ہووے، خیالات نوں۔ توجہ ہے؟ دل دے خیالات۔ بولو، بولو، دل دے خیالات۔ پھر بولو، دل دے خیالات۔ پھر بولو، دل دے خیالات۔ انج نہیں، دل دے خیالات۔ نبی او ہوندا اے جیہڑا جاندا ہووے، تے امتی وی اوہی ہوندا اے جیہڑا مندا ہووے۔ جیہڑا نہ مندا ہووے، کوئی امتی۔ بولو، بولو، کوئی امتی۔ بولو، بولو، کوئی امتی۔ پھر بولو، کوئی امتی۔ او نام دا لیبل لائی رکھدا ہووے، اپنے آپ نوں آہندا ہووے، لیکن قرآن تے حدیث دے کاغذاں اندر، عاشقاں دے کاغذاں اندر او منافق تے ہو سکدا اے حضور دا عاشق۔ حضرات توجہ فرمانا، میں جناب نوں ایہہ گل یاد رکھنا، میرے مصطفیٰ کریم نے اونٹ دے کول جا کے ایہہ پیغام دے دتا کہ نبی او ہوندا اے جیہڑا دل دے حالات نوں جاندا ہووے، ہر اک دا خیال رکھن والا ہووے، نبی اوہنوں کہندے نے۔ حضرات توجہ فرمانا، جے نہیں گل مندے تے آؤ، قاری انور قرآن پیش کردا اے جے، اٹھاؤ 11واں سپارہ جے، سورۃ انعام التوبہ جے، ایہدی آیت نمبر 128 جے۔ میرے کریم رب نے فرمایا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فرمایا، میں آپ وی رؤوف ہاں۔ رب نے فرمایا، میں آپ وی رؤوف ہاں۔ میں تہانوں او رسول دتا ہے جیہڑا تہاڈے واسطے رؤوف وی بن کے آیا ہے، رحیم وی بن کے آیا ہے، کریم وی بن کے آیا ہے۔ تے پھر بندہ اپنے رسول توں دور، تے پھر اوہدے ذہن وچ فتور اے، تاں ہی تے دور اے، تے تاں ہی اسی کہنے آں محبوباں اتے نکتہ چینی۔ اج میں ٹائم کوئی نہیں دیندا۔ ارے گل ہے نا، او اک بزرگ سن نا، اک بزرگ۔ او جیہڑے دوجیاں نوں تول کے دیندے آ نا، دوجیاں نوں، انہاں نے بڑا نا پیمانہ کس کے رکھنا، اسی تے گھٹ رکھنے آں۔ آ تیل آلیاں کول چل جاؤ، پٹرول پمپ آلیاں کول، تے او آکھن گے، جی اسی تے اینا رکھنے آں جی، اسی تے اینا رکھنے آں جی، اسی تے جی اینا رکھنے آں جی۔ 100 تے پورا کسے وی پیمانہ رکھیا آیا؟ مولوی صاحب، میں اکثر، میری گڈی، بندے کہندے جی تہاڈی اپنی گڈی؟ میں، ہاں جی، بندہ ہی میرا اپنا ہے۔ تسی گڈی دی گل کردے ہو، ایہہ سارا کجھ ہی میرا ہے۔ توجہ ہے نا؟ اچھا، مولوی صاحب کدے روکن نا تے میں کہنا، مولوی صاحب، ایہہ انہاں دا تیل پیمانہ پورا ہے؟ جی قاری صاحب، پورا ہی ہونا ہے۔ یعنی کہ ایہہ مومن دی شان ہے کہ او ہر اک تے بڑا یقین رکھدا ہے۔ ایہہ مومن دی پہچان ہے۔ مومن دی کی پہچان ہے؟ کہ او ہر اک دا خیال وی رکھدا ہے، ہر اک تے یقین وی رکھدا ہے۔ تے جیہڑا دگلا ہووے گا، دوغلا ہووے گا، اندر دا کوڑھا ہووے گا، او جیہو جیہا آپ ہووے دا، اوہو جیہا کم ہے اگلے نال۔ ایہہ گل ہے کہ نہیں؟ تے حضرات، اسی تے پیمانہ بھر بھر کے نہیں دیندے، بلکہ تھوڑا ہی دیندے آں۔ کسے 96 تے رکھ لیا، کسے 97 تے رکھ لیا، کسے 98 تے رکھ لیا، تے 99 تے 100 والی گل جیہڑی، او کی ہویا جی؟ جی اسی مڑ کدوں کھانا ہے جی؟ تے میں آکھیا بئی تسی 5-10 لکھ لایا تے ایہہ تسی گھر کھا لیندے، ایہہ کوڑا کم کرن نالوں۔ کملا گل کرے تے سیانا قیاس کرے۔ بئی تسی جیہڑا 2-3% لیندے پئے ہو، پرسنٹاں تے دنیا مردی۔ او ڈیو والی گل، او اک بابے نوں میں کہیا، عشر دے یار۔ اس آکھیا، جی قاری صاحب جی، او تھلوں ہیٹھوں لگن لگ پیا۔ میں کہیا، ہویا کی آ؟ او جی میں ڈیو تے دے بیٹھا۔ میں کہیا، ڈیو دا تے ایہہ جیہڑی تسی دیندے ہو نقد، ایندا کی فرق ہے؟ اس آکھیا، جی بس اگلی گل رہن۔ تے میں آکھیا بھئی جیہڑی گل رہن دے او دسدا نہیں، تے جیہڑی میرے کول او پچھنا ہے۔ تو گل کرن دا مقصد ہے، پرسنٹاں تے دنیا مری پئی۔ پرسنٹ لے لے کے وال چٹے ہو گئے نیں، ہلے نہیں پتہ لگا بئی پرسنٹ میرے واسطے حلال کیہڑے۔ یقین منو والی گل، سانوں پتہ ہی کوئی نہیں بھئی اسی کی حلال ہے ساڈا، اسی کنا ساڈا حلال جیہڑا اسی کھاندے پئے آں۔ مین وجہ جیہڑی مسجداں خالی ہون دی ہے نا، اللہ دے ذکر توں زبان خالی ہون دی ہے، حضور دے عشق توں جیہڑے سینے خالی ہون دی جیہڑی مین وجہ ہے، او ایہہ وجہ ہے کہ سانوں حلال تے حرام دی تمیز کوئی نہیں رہ گئی۔ او یار تسی میں، او اگلی گل جیہڑی میں کردا، او تاں بڑی وڈی ساری گل ہے بھئی حضور دے دیوانے بنو، حضور دے تابعدار بنو، حضور دے وفادار بنو، ایہہ تے بڑی وڈی گل ہے۔ ایہہ اوہلے گل پیدا ہونی ہے جیہلے حلالی خون وچ ہونا ہے تے حلال خوراک وچ۔ گل سمجھ آئی؟ میں بڑی وڈی ساری گل کر گیا تہاڈے نال۔ حلال خون وچ ہووے تے حلال خوراک وچ ہووے۔ تے جے ایہہ انہاں دوواں چیزاں وچ اک وی گھٹ ہوئی نا، او پیمانے والی گل بن جاندی۔ حضرات توجہ فرمانا، تے جیہلے میں پیمانے والی گل بن جانی ہے تے فیر میں وی ایہہ کہواں گا، محبوبہ اتے نکتہ چینی جیہڑا کرن توں باز نہیں آ۔ ہولی ہولی پڑھ لو، بڑا مزہ پیا آوندا ہے۔ محبوبہ اتے نکتہ چینی جیہڑا کرن توں باز۔ جنہوں سمجھ نہیں آئی او وی نہ بولے، جیہڑا جان کے نہیں پڑھنا چاہندا او وی نہ بولے، جیہڑا میرے ورگا ہے او بولے۔ محبوبہ اتے نکتہ چینی جیہڑا کرن توں باز نہیں آندا۔ اصل منافق جانی اس نوں، اصل منافق جانی اس نوں، تے او جھوٹے پیار جتاندا۔ اصل منافق کر لئی جے، اصل منافق جانی اس نوں، تے او جھوٹے پیار جتاؤندا اے۔ دسیا سانوں کسے عشق دے مفتی اے دسیا، اے دسیا کسے عشق دے مفتی، تے او مڑ مڑ اے فرماندا، اعظم جتھے دل لگ جاوے۔ ہائے، بولو بولو، اعظم جتھے دل لگ جاوے۔ بولو بولو، میں دنیا داری دی گل نہیں پیا کردا، میں تے کائنات دی جان، رسول کائنات دی محبت دی گل پیا کرنا واں۔ اے دسیا کسے عشق دے مفتی، تے او مڑ مڑ اے فرماندا، اعظم جتھے دل لگ جا۔ جنہوں زیادہ سکون آیا او میرے نال بولے، جنہوں ہلی وی نہیں آیا، میں کوشش کراں گا اللہ اوندا دل وی بحال کرے۔ اعظم جتھے دل لگ جاوے، اوتھے عیب نظر نہیں آندا۔ انہاں لوکاں نوں سمجھ ہی نہیں آئی، جنہاں نوں سمجھ آ گئی ہے، انہاں نوں سمجھ نہیں آئی۔ میں مثال، علی میرے کول ختم نہیں ہوندے پئے۔ او اونٹ نوں سمجھ آ گئی ہے، میرا رسول ہے، تے توں تے اوندے نالوں وی بدتر ہے، تینوں ہلی تک وی سمجھ نہیں آئی، میرا رسول کڈی اچی شان والا ہے۔ سن اگلی گل میں کرنا۔ میرے مصطفیٰ کریم دے سامنے سجدہ کردا پیا۔ کون ہے؟ کون؟ جانور۔ بولو کی ہے؟ جانور سجدہ پیا کردا ہے۔ میرے مصطفیٰ کریم نے اوندے سر دے اُتے پیار دتا، پیار دے کے فرمایا، مہار لے کے آؤ۔ او دس سہی، جیندیاں گلاں اونٹ منن، توں نہ منیں تے توں کڈا وڈا بدتر جانور ہوویں گا۔ مصطفیٰ کریم نال اونٹ پیار کرن، جانور پیار کرن، توں پیار نہ کریں تے تیرے توں وڈا وی کوئی بندہ جیہڑا نا بدکار ہووے گا۔ حضرات توجہ فرمانا، دھتکاریا ہویا تیرے توں وڈا کوئی نہیں ہووے گا۔ میرے مصطفیٰ نے پیار دتا، پیار دین توں بعد مہار منگوائی، مہار منگوا کے مہار پائی۔ مہار پا کے ہن اگلی گل وی سن۔ توں کہنا ہے ساڈے دلاں دے خیالات نبی نہیں جاندا، نبی نہیں جاندا، نبی نہیں جاندا۔ میرے مصطفیٰ کریم کائنات دے رسول نے تے رسول دا حق بندا ہے ہر ہر امتی دے حالات نوں جاندا۔ جلے مہار منگوائی، مہار پائی، مہار پان توں بعد میرے مصطفیٰ کریم نے مالک نوں بلایا۔ حدیث نہ ہووے تے میں جو مرضی چور دی سزا مینوں دے لیا جے۔ حضرات توجہ، حدیث پڑھدا پیا۔ میرے مصطفیٰ کریم نے مالک نوں بلایا تے مالک نوں بلا کے فرمایا، اے لے لے مہار، توں آہنا سائیں پھڑیا نہیں جاندا، تے جیہڑا مصطفیٰ نال پیار کردا ہووے او آپ آ جاندا۔ جیہڑا مصطفیٰ، میرا اللہ۔ یار، مہار پائی، بلایا مالک نوں، مالک نوں بلا کے فرمایا، لے ایندی مہار، لے ایندی۔ بولو لے ایندی، پھر بولو لے ایندی، لے ایندی مہار۔ ہن اپنا عقیدہ پکا کرو۔ میں اک جملہ پڑھن لگا واں۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا، میرے غلامو، میرے بارے سچا تے سچا عقیدہ رکھیا جے۔ میں تے اے وی جاننا واں کہ اے کم زیادہ لیندا اے، چارہ تھوڑا پاندا اے۔ اگر جانوراں دے بارے نبی اینا جاندا اے تے جیہڑا اشرف المخلوقات اے، کیہڑا کیہڑا عاشق اے نبی دا، کیہڑا کیہڑا منافق اے، نبی میں جان۔ توجہ ہے کہ کوئی نہ؟ توجہ ہے کہ کوئی نہ؟ حضرات توجہ فرمانا، ساڈا تے عقیدہ ہے، جنہوں یار کہیے اوہدے۔ یار، یار، یار۔ اچھا، جنہاں دی توجہ ہے، او میرے ول۔ اے نہ ہوواں کہ میں اسلام آباد پہنچیا ہوواں، تساں ہلی وی ایتھے نصیبے والے تے ہو۔ انج کر کے نہیں، جیہڑے تھکے ہوئے آکھو ذرا سبحان اللہ۔ ایہدا مطلب ہے سارا مجمع تھک گیا ہے، لیکن قاری انور دا ہن عشق تے تازہ ہویا ہے۔ حضرات توجہ فرمانا، ساڈا سنیاں دا کی عقیدہ ہے؟ توجہ حضرات، ہتھ چاؤ، اتفاق کو ذرا ہتھ چا کے سبحان اللہ۔ انج نہیں، ڈنڈی نہیں مارنی، اک واری پھر ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ ساڈا اے عقیدہ ہے، جنہوں یار کہیے اوہدے۔ اسی کلمہ کسے نتھو خیرے دا نہیں پڑھیا، اسی کلمہ محمد مصطفیٰ دا پڑھیا ہے۔ اگر محمد مصطفیٰ دا نام حضرت نوح علیہ السلام دی کشتی تے آ جاوے تے حضرت نوح علیہ السلام دی کشتی جودی پہاڑ تے جا لگ جاندی ہے، او کامیاب ہو جاندے نے۔ اگر میرے مصطفیٰ کریم دا نور، میرے مصطفیٰ کریم دے جد اعلیٰ جناب ابراہیم علیہ السلام دے پشت پاک وچ آوندا ہے تے او اگ توں بری ہو جاندے نے، اگ توں بچ جاندے نے۔ اگر میرے مصطفیٰ کریم دا نور میرے مصطفیٰ دے جد اعلیٰ جناب حضرت اسماعیل علیہ السلام دی پشت پاک دے اندر آوندا ہے تے آپ چھری دے چلن توں بچ جاندے نے۔ میرے مصطفیٰ کریم دا نور میرے مصطفیٰ کریم دے دادا جان دی پیشانی وچ لاٹاں ماردا ہے تے پھر ابرہہ بادشاہ جیہڑا 60,000 دا لشکر لے کے، ہاتھیاں نوں لے کے کعبے نوں ڈھان واسطے آوندا ہے، او برباد ہو جاندا ہے۔ کامیاب اوہی اے جیہڑا مصطفیٰ نوں نور وی مندا ہے، مصطفیٰ دی شان، مصطفیٰ کریم دی شان نوں وی مندا ہے۔ جے تساں تھک گئے ہو تے میں قاری انور بس کرن نوں تیار ہاں۔ جے تسی تھکے نہیں، اے تے مانگا تے نہیں تھکدا، تہاڈی میں گل کردا پیا واں۔ جے تسی نہیں تھکے تے میں پڑھنا واں۔ مولوی صاحب تے میں نہیں تھکدے، کیونکہ ساڈا تے ہر روز دا ایہہ کم ہے، اساں تے نہیں تھکدے۔ میں جناب نوں وی ایہی پیغام دینا واں، او بیلیا، ہر روز دا تیرا وی ایہی کم ہووے جیہڑا مولوی صاحب دا تے قاری انور دا ہے، کیونکہ سویرے اٹھنا ہے تے توں پڑھنا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے سیانے بندے جلے رات نوں سوندے نے، لائٹ بند کردے نے تے پڑھدے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جے کوئی غم دی خبر آ جاوے تے فوراً دل نوں پریشان کرن والی ہووے تے پڑھدے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں جناب نوں ایہی پیغام دیندا پیا میں، یار ہور نہ کوئی بنایا جے، اوہی یار رکھیا جے جنہوں یار رب ذوالجلال نے بنایا۔ رب ذوالجلال نے جنہوں اپنا یار بنایا ہے، تے یار بنایا تے توں وی یار بنایا ہے، تے میں وی یار بنایا ہے، تے پھر میں کی کہنا واں بابا گرو نانک دی زبان اندر، میں ایہی جناب نوں پیغام دینا چاہنا واں، جنہوں یار کہیے اوہدے۔ ہن انج نہیں، انج نہیں، ہن تساں میرے نیناں وچ نین پانے تاکہ مینوں پتہ لگے بھئی ایہہ مذاق دی کہانی نہیں جیہڑی سنیاں نے ہر روز شروع کیتی ہوئی ہے، ایہہ مذاق دی کہانی نہیں، ایہہ عشق دی وفا دی کہانی۔ ایہہ عشق دی کہانی ہے، وفا دی کہانی ہے۔ جتھے عشق ہوندا ہے، نظر آوندا رہندا ہے، جتھے محبت ہووے، او نظر آوندی رہندی ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جیندی جیندی توجہ ہے، او میرے نیناں وچ نین پاوے تاں اگلی گل سناواں گا۔ ہن میں جناب نوں چیک کرن دا وی مزاجی ہاں نا، تقریباً 1 گھنٹہ، 1 گھنٹہ تے 25-26 منٹ ہو گئے نیں مینوں پڑھدیاں۔ میرے وجود اندر ہلی وی کمی نہیں آئی۔ میرا دل کردا میں اگے ہی بڑھدا جاواں، اگے ہی بڑھدا جاواں۔ ایہی اگ لا اپنے وجود اندر، ایہی اگ لا، ایہی عشق دی اگ لا اپنے محبوب دے، اپنے محبوب دے عشق دے اندر۔ جویں کوئل کوئل، یار یار، یار یار، محبوب محبوب کردی اے، انج توں وی رسول رسول کریا کر۔ جلے رسول رسول توں وی کریں گا، مصطفیٰ دی کچہری دے اندر تیرا نام۔ رسول دی کچہری اندر تیرا نام۔ اسی ایویں کوئی مذاق نہیں کردے، کوئی کھان دا بہانہ نہیں بنایا۔ جیہڑا کھانا پینا ہے، او مالک نے ماں دے شکم اندر لکھ دتا ہے فرشتے دے ذریعے، اینا اینے کھانا ہے۔ کھان دا بہانہ نہیں، بلکہ مصطفیٰ دی عزتاں دے ترانے گان دا بہانہ، لوگاں نوں سنان دا بہانہ ہے۔ تے آ جا، گرو نانک دی زبان اندر میں جناب نوں ایہہ پیغام دینا چاہنا واں، جنوں یار کہیے اوہدے پچھے نہیں ہونا، بالکل پچھے نہیں ہونا، بالکل پچھے نہیں ہونا۔ ہن نیناں وچ نین پاوو، رل کے پڑھیے تے رل کے سرکار دی بارگاہ دے اندر جائیے۔ جنوں یار کہیے اوہدے نال رہیے، جنوں یار کہیے اوہدے نال رہیے۔ سولی چڑھ جائیے بھیت کھولیے نا، جے کر یار دے نام دا ملے مہنا۔ جھولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی۔ جھوٹا لے لئیے پچھاں ہٹیے۔ گل پھردی پھردی ایتھے آ گئی کہ اسی کلمہ مصطفیٰ دا پڑھیا۔ میاں محمد صاحب فرماندے نا، اے محمد اپنے بارے۔ میاں صاحب دا نام محمد ہے نا، میاں محمد کھڑی شریف والے، انہاں دا نام ہی محمد ہے نا۔ تو او اپنے آپ نوں پتہ کی آہندے نے؟ اپنے آپ نوں، اے محمد ٹھگ محمد، اے محمد چور اے۔ جداں لوکی کلمہ پڑھدے او محمد، بولو بولو، جداں لوکی کلمہ پڑھدے او محمد۔ اسی کسے ہور دا کلمہ نہیں پڑھیا۔ اسی بس پڑھیا تے مصطفیٰ دا، محمد مصطفیٰ دا کلمہ پڑھیا۔ تے اسی گیت وی انہاں دے گاواں گے، وفا وی انہاں نال ہی کراں گے، تابعداری وی انہاں دی کراں گے، نام وی انہاں دے لواں گے، صفتاں وی انہاں دیاں کراں گے، تے انہاں دے بن کے رہواں گے۔ تے رب کائنات نے فرمایا، میں تاں تہانوں اپنا بنانا ہے۔ ایہہ بھولے بندیاں دی، 30 سپارے قرآن پاک نے، او پڑھ لئیے تے کم بن جانا ہے۔ انج نہیں بندا۔ انج، بولو بولو، انج۔ ہاں، جو جیویں تسی گل کردے ہو نا، دھی دی سہیلی تے ماں دی، تے پنجابی تسی گل کردے ہو نا؟ ایہہ طریقہ او لوگاں نے شروع کیتا۔ نہیں، جے دھی نال پیار ہے تے پھر ماں نال وی، تے جے ماں نال پیار ہے تے پھر دھی نال وی۔ پیار دوواں جگہ تے۔ جے تینوں قرآن نال پیار ہے تے رسول نال وی پیار ہے، جے تینوں نماز نال پیار ہے تے محمد مصطفیٰ نال وی پیار ہونا چاہیدا ہے۔ اوئے پانداں تے توں بڑا اپنے آپ نوں کہنا ہے، میں فلانی پاند، فلانی ٹہنی مینوں لبھ جاوے، فلانی ٹہنی مینوں لبھ جاوے۔ او پانداں نہیں او لبھدیاں جڑ توں بغیر۔ جے مصطفیٰ کریم دا عشق رکھیں گا، حضور نال وفا کریں گا، تاں گل بننی ہے۔ تے میں جتھے مسئلہ شروع کیتا سی، او مسئلہ کلیئر کریے تے تہانوں اجازت دئیے، کیونکہ ساڈا تے ہر روز دا کم ہے۔ تسی کہندے ہو، پتہ مڑ تسی جے چنگے مٹھے جے بولی وچ ہووے، تسی کہندے ہو، "اے تے مڑ مولوی ہوئے نا۔" مولوی صاحب، مڑ مٹھی جیہی زبان نال، میں ہن کوئی لفظ ڈاڈھا تے نہیں تہاڈے واسطے بولیا، میں ایہی بولیا نا، مڑ تسی ویہلے ہووو نا چنگے، کچا دودھ وی پیتا ہووے تسی، تازہ تازہ چویا ہووے، تسی پیتا ہووے، سرکیا ہووے، ہیں، فیر تسی آہندے، ایہہ تے مڑ مولوی، اجے میں اسی پھڑیتے ہیں نا مولوی جیلاں وچ، ایہہ تے مڑ مولوی۔ میں کہیا تھوڑا تہانوں تازہ وی کر دئیے نا دنیا والے پاسے۔ ہن تہانوں واپس میں لیاندا ہے۔ اگے تہانوں میں اگے لے گیا سی، اگے اس جگہ تے لے گیا سی جتھے نوں اگے بندے نوں جانا چاہیدا، یعنی کہ عشق دی، ایمان دی بازی تہانوں میں لے گیا سی۔ ہن تہانوں واپس لیاندا ہے۔ اک واری آؤ واپس اپنے، تسی کتھے ہو؟ جانا اوتھے ہی چاہیدا جتھے اسی ٹر گئے سی۔ میرا دل کوئی نہیں سی واپس آؤن تے۔ میرا دل نہیں سی واپس آؤن تے، جس میں مزے جا رہیا سی، صرف انج بئی تہاڈا، تسی اپنا بھائی وال، تسی کم کاج کرنا ہوندا ہے۔ ساڈا تے اسی ہر ویلے سبحان اللہ، سبحان اللہ۔ تے تسی وی آہندے، واہ واہ مولوی ویہلے، نالے حلوے تے نالے جلوے۔ ہاں؟ نالے لو، ہن تسی واپس آ گئے ایئرپورٹ تے۔ اگے تہاڈی اچی پرواز سی۔ میرے نال وعدہ کرو، ایویں ہی یار دے رہوو دے۔ وعدہ کرو، ایویں ہی رہوو دے۔ ڈنڈی نہیں مارنی، ڈنڈی مارے ہوئے، اوہنے ڈنڈی وڈھ دینی، آکھنا، توں کون ہے؟ گل ساڈے یار دی ہے، بس۔ تے جتھوں میں گل شروع کیتی سی، اوہ ایہہ گل کیتی سی بئی جمعے والے دن ماں باپ دے کول اولاد دے اعمال پیش ہوندے۔ جمعے والے دن۔ لو مولوی صاحب راضی؟ راضی؟ سلطان بابو؟ ایہہ اوہ جی میں سنا کے جاواں دا، اوہی تے میں گڈی وچ نہیں پانا۔ توجہ ہے جی؟ اچھا جی، سناؤ نا، اک منٹ۔ اچھا جی، مسئلہ ہن، لو بھائی، جوانا ہو، تسی وی راضی ہو؟ اور انج نا بھئی تہاڈی چاہت ہوندی ہے سُر، تہاڈی چاہت ہوندی ہے شعر و شاعری۔ میں اس پاسے وی کلیئر کر دتا، اور میں کوشش ایہہ کیتی ہے کہ میں تہاڈے دل وچ کوئی چیز پاواں۔ اللہ رسول نے جی تہانوں جزائے خیر عطا فرمائے، زندگی عطا فرمائے۔ توجہ ہے؟ ایہہ مسئلہ سن لو، سنا دیواں جی؟ کہ جمعے والے دن ماں باپ دے کول اولاد دے اعمال پیش کیتے جاندے۔ حدیث پاک دے وچ آندا ہے بئی جے ہن چنگے اعمال اولاد دے، اولاد دے آ جے چنگے اعمال، گل شروع توں میں کیتی سی نا، نوحہ، پٹنا، واویلا کرنا، سینہ کوبی کرنا، سر توں بیبیاں چادراں لاہ دیندیاں نیں، اپنے گریبان پھاڑ دیندیاں نیں۔ اسی وی بے حال و حال ہو جانے آں۔ اوندا علاج ایہہ نہیں جیہڑا اسی شروع کیتا ہے، اوندا علاج ایہہ وے، انا للہ و انا الیہ راجعون۔ ایندا آہ علاج رب نے دسیا تے اوہدے یار نے دسیا۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا، جیہلے کوئی وی دکھ ہوندا ہے، کوئی وی غم ہوندا ہے، کوئی وی تکلیف ہوندی، جیہلے بندہ انا للہ پڑھو، انا للہ و انا الیہ راجعون پڑھدا ہے نا، تے رب دی ایہہ مرضی ہے، چاہے تے اوہ جیہڑی شے لئی سی اوہ واپس دے چھڈے، تے جے اوہ واپس نہ کرے تے اوہدے بدلے وچ۔ اس واسطے اوندا ایہہ علاج نہیں جیہڑا اسی شروع کیتا ہے، اوندا علاج چنگے کم، رب نوں یاد کرنا۔ ہن تسی مینوں دسو، اوہ اک بی بی سی نا، اوہ بڑی دانا سی، مولوی صاحب دا بچہ فوت ہو گیا۔ جیہلے مولوی صاحب دا بچہ فوت ہو گیا، بی بی بڑی دانا سی، اوہ مولوی صاحب نہ مسیتے آؤن، نہ نماز پڑھان، نہ جمعہ پڑھان، نہ کجھ، نہ لانی نہ دینی۔ انہاں آکھیا، پنڈ والیاں ساریاں آکھیا، وئی چنگا مولوی ہے، اپنی واری آئی تے ہل لمی۔ ساڈے تے تسی ایہہ لیبل لاندے ہو نا، مولوی لمی ہل پا لیندے۔ تے ساڈی واری سدھی کھلار چھڈدے، وئی منڈے پورے ہی نہ ہون۔ اوہ مولوی صاحب نہ مسیتے، نہ نماز، نہ جمعہ، نہ کجھ، نہ لین دین۔ اوہ دروازہ وی کوئی نہ کھولن، کسے نال گل بات ہی کوئی نہ کرن۔ ہن پتر لجان والا کون ہے؟ اک واری بولو۔ تے دین والا کون ہے؟ کھیڈ جو مالک۔ اوہ کچی وڈھے، پنجابی وچ تسی بڑا سوہنا ترجمہ کردے ہو، میں غلط نہیں ہاں کہندا، ٹھیک کردے ہو، کچی وڈھے یا کھیڈ جو ہوندی۔ ایہہ ساڈی مرضی ہے، تسی آکھ۔ توجہ جی، توجہ ہے؟ کوئی پریشانی تاں نہیں ہے؟ اچھا، فیر آکھو ذرا سبحان اللہ۔ اوہ مائی نے نا بڑی کوشش کیتی بھئی کسے طریقے نال مولوی صاحب تک میں پہنچ جاواں۔ اوہ اس نے بس دانا سی عورت، پہنچ گئی مولوی صاحب تک۔ جیہلے مولوی صاحب تک جے پہنچی نا تے مولوی صاحب نوں کہندی، جی مولوی صاحب، اک مسئلہ پچھنا ہے جی۔ مولوی صاحب جی، مسئلہ پچھنا ہے۔ مولوی صاحب آکھیا، جی دسو جی، 100 مسئلہ پچھ لو۔ اس آکھیا، جی مسئلہ ایہہ وے کہ میں تہاڈے کول کوئی شے جیہڑی ہے اوہ امانت رکھ جاندی۔ امانت دے طور تے میں کوئی شے تہاڈے کول رکھ جانی ہاں، میں کہنی ہاں میں 5 دناں نوں لے جاواں گی یا 15 دناں نوں لے جاواں گی یا 30 دناں نوں، جلے او وقت آ جاندا ہے، میں او لے جانی ہاں، تہانوں کوئی دکھ، کوئی تہانوں غم، کوئی تکلیف، کوئی پریشانی ہونی چاہیدی؟ جی نہیں جی نہیں، نہیں ہونی چاہیدی، نہیں ہونی چاہیدی۔ جیویں بندہ کاہلا کاہلا جواب دیندا، نہیں جی ہونی چاہیدی، نہیں ہونی چاہیدی۔ او دنا عورت سی، اس آکھیا جی تے مڑ رب دتا ہے پتر تہانوں، تے لے وی کون گیا؟ رب۔ جنے رب لے گیا تے مڑ تہانوں کس شے دا دکھ ہے؟ تہانوں کس شے دا غم ہے؟ دین والا جو اللہ تے لین والا وی۔ اے مسئلہ یاد رکھنا ہے، کوئی وی کنڈا وی پڑے نا تے کی آکھنا؟ انا للہ و انا الیہ۔ او اک جگہ تے نا جی کوئی اس طرح دی آئی نا خبر میرے کول، بری خبر سی، میں پڑھیا انا للہ و انا الیہ راجعون۔ تو بندہ کہن لگا، جی قاری صاحب، یہ یہاں تو نہیں پڑھتے۔ میں تے کتھے پڑھی؟ کہتے جی یہاں تو نہیں پڑھتے، وہ تو جب بندہ کوئی فوت ہو پھر پڑھتے ہیں۔ میں آکھیا بھئی نرا بندہ فوت ہووے تے نہیں پڑھی دا، ہر دکھ دی واری ہے، ہر دکھ دی واری۔ میں ایندا ہزار واری تجربہ، حالانکہ ایہہ کہنا نہیں چاہیدا کیونکہ اسی مسلمان ہاں۔ توجہ ہے؟ اسی کون ہاں؟ اک واری بولو تسی۔ ہن مسئلیاں دی واری آ گئی نا، ڈھلے ہو گئے۔ مینوں لگدا مڑ شعر سن۔ نہیں، مسئلے سننا تے فیر آکھو ذرا سبحان اللہ۔ اسی مسلمان ہاں تے ساڈا ایہہ زاویہ ہونا چاہیدا، ان پریکٹیکل نہیں کہنا چاہیدا، تجربہ نہیں کہنا چاہیدا، تجربہ گاہ نہیں قرآن حدیث نوں بنانا چاہیدا، بلکہ ایمان رکھنا چاہیدا۔ تے مسئلہ سمجھان واسطے میں ایہہ گل پیا کرنا، ہزار ویری انا للہ و انا الیہ راجعون نوں میں ایسے نا ایہہ پرکھیا ہے بھئی ایندا کتنا کو اچھا اعلیٰ رزلٹ ہے، کتنا اعلیٰ رزلٹ ہے۔ میری کنی وار کوئی چیز گم ہوئی ہے، میں پڑھنا انا للہ و انا الیہ راجعون۔ اک واری، دو واری، ترے واری، او پتہ تاں لگدا او سامنے آ جاندا۔ تے تسی ایہہ صرف جیہڑا بندہ فوت ہون دی خبر سندے ہو نا، تے ہن اسی او وی کوئی نہیں پڑھدے۔ اسی پتہ کی نہیں، خبر آئی نا فلانا فوت ہو گیا ہے، اسی ایہہ نہیں آہندے انا للہ و انا الیہ، یار بڑا یار دکھ ہویا۔ اسی ایہہ وی نہیں آہندے یار او بڑا چنگا سی، اسی ایہہ وی نہیں آہندے۔ اسی ہن پتہ کی آہنے ہاں؟ اسی آہنے ہلا ٹھیک ہو گیا۔ بڑی وڈی، اسی ہن آ بولنے ہاں جی، اسی جی بڑی ترقی کر گئے ہاں۔ ترقی اسی کس دی کیتی ہے؟ اور میں لفظ اگلا نہیں بولدا، نہ مینوں اچھا لگدا، نہ میں کدی بولیا۔ اچھا ٹھیک ہو گیا۔ اسی ایہہ لفظ، اچھا ٹھیک ہو گیا، فوت ہو گیا۔ اگوں مڑ اسی پتہ کی آہنے ہاں؟ اسی کہنے جی جنازہ کنے وجے پڑھنا؟ ایویں نا؟ وڈیریاں ہو، جے میں گل غلط کردا، مینوں دسو۔ جنازہ کنے وجے ہونا ہے؟ او بندۂ خدا، تینوں جو خبر آئی ہے فلانا فوت ہو گیا، تے توں پڑھ انا للہ و انا الیہ راجعون۔ ایہدا مطلب ایہہ وے بھئی یا اللہ، اسی وی تیرے ہاں تے اسی تیرے ول ہی جانا۔ اسی آئے وی تیرے ولوں ہاں تے جانا وی تیرے ول، اسی ہیں وی تیرے ہی مال۔ اسی کسے ہور دے نہیں، اسی تیرے ہی ہاں، اسی تیرے ہی ہاں۔ تے جلے ایہہ کہواں گے تے رب نفع عطا فرمائے گا، ثواب عطا فرمائے گا۔ تے آ نوحہ پٹنا، واویلا، گریبان پھاڑنا، میرا ایڈا، میرا ایڈا، میرا ایڈا۔ ہن او تیرے ان لفظ کہن نال نہ تے اس ایڈا بن جانا، نہ اس گھٹ جانا، او جیہڑا ہے اس اوہی رہنا ہے۔ ہن توں جیہڑا کم کرن والا ہے نا، او ایہہ اوندے واسطے دعا پڑھ۔ کی پڑھ؟ بولو۔ انج نہیں، پھر بولو۔ دعا پڑھ۔ ہن بڑا نواں جیہا عجیب جیہا زمانہ، ترقی دا زمانہ آ گیا ہے جی۔ جنازہ پڑھن جاؤ نا تے جنازہ پڑھ کے بندے منجی چاڑھن نوں کردے نیں، دعا نہیں منگدے۔ منجی چائی، میں آہنا پیا نہ تے کوئی مردہ پیا آہندا پیا مینوں جلدی چاؤ، مینوں جلدی قبر دے وچ لے جاؤ، نہ تہانوں ایہہ آواز سنیندی پئی ہے مینوں جلدی لے چلو۔ او کم از کم تسی اوندے بھلے واسطے آئے ہو، تسی ایہہ پڑھ لے، اللہم اغفر لحینا و میتنا۔ تے اگر تسی ایہہ پڑھ لیا ہے، تے جے تسی بعد وچ وی ایہہ آکھ لو، یا اللہ جیہڑا ساڈا ایہہ فوت ہو گیا، یا اللہ ایندی وی بخشش کر دے تے ساڈے وی گناہ۔ تے کوئی نہ او جیہڑا اگے پیا ہے، اوندا کوئی گھٹ جانا ہے، تے نہ جیہڑے تسی پچھے کھلوتے ہو، انہاں دا کوئی گھٹ جانا ہے۔ میرا گل کرن دا مقصد ایہہ وے، جیہڑا فوت ہو جاندا ہے، والد ہے، والدہ ہے، بھائی ہے، بہن ہے، بیوی ہے، کوئی بھی کنبہ، یار ہے، دوست ہے، فوت ہو گیا نا، تے اوندے واسطے کوئی چنگیائی کرو۔ او مصلی سی نا، مصلی، او روندا ہویا پیر دے کول آ گیا۔ پیر نے آکھیا، کی ہویا؟ جی، میں ماں نوں ویکھیا دوزخاں وچ۔ توجہ ہے پتراں، میں ہن سیریس رہنا، کیونکہ میں مسئلہ کردا۔ جیہڑا تہاڈا وقت سی شعر و شاعری والا، میں او اگاں کر دتا۔ مصلی سی تے او بڑا پریشان پیراں دے کول آ گیا۔ پیر صاحب نے فرمایا، او پیر وی کوئی اج دا نہیں سی۔ او جیہڑا مکیوں کتا تے چکدا ہے، لیکن اوہنوں کھنڈ جیہڑی ہے نا، او نہیں نظر آندی سیویاں وچ۔ سیویاں دے تھلوں نا کھنڈ نہیں نظر آندی۔ او پیر نہیں، او پیر وی کوئی اکھاں والا سی۔ تے دعا کرو اللہ تعالیٰ سانوں ایہو جہے پیر وی نصیب فرمائے۔ میں کوئی کسے دی تنقید نہیں کردا، کوئی کسے دی تنقید نہیں کردا۔ ہاں، اینی گل ضرور تہانوں سمجھاواں گا، اینی گل ضرور، جس لایا گلی اوندے نال میں چلی، اے نہ کم کرو، بلکہ پیر وی اونوں پھڑیا کرو جیہڑا حضور دا صحیح واقعی غلام تے وفادار۔ ہور تسی کجھ وی نہیں ویکھ سکدے تے کم از کم اے تے ویکھو نا کہ حضور دا غلام حقیقی سر توں پیراں تک چنگی طرح۔ تسی کہندے نا، میں بڑا سیاݨا بندہ، میں بڑا سیاݨا بندہ۔ میرے کول بندہ کوئی کھلوتا ہووے نا یا بیٹھا ہووے، میں ویکھ لینا، لمحیاں دے وچ ہی ویکھ لینا، اے بندہ کیہو جیہا۔ تے کم از کم پیراں بارے وی تے اے خیال رکھو۔ ٹھیک ہے نا؟ اے پیر اس واسطے نہیں ہوندے بھئی آ گیا، لنگر شریف کھا لیا، پکا لیا تے انہاں شیرینی چا دتی، نہیں، اے پیر پھڑیدے نے آخرت واسطے۔ او دما، مجھاں نوں دم کرن واسطے کوئی میرے جیہا کوئی ماڑا مولوی وی کر لے۔ گل سمجھ آندی پئی کہ کوئی نہیں آندی؟ ہاں، اس واسطے ہن میں زیادہ لمبا نہیں گلاں کردا، گل نوں چھڈنے آں وچلی نوں۔ اینڈ والی گل تہاڈے نال اے کردا پیا واں بھئی تسی جیہڑا فوت ہو جاندا، اوندے واسطے کی کرنا؟ بولو، کی کرنی؟ سارے بولو، جوان پتر سارے، میرے ول توجہ کرو۔ کی کرنی ہے؟ اے جیہڑا میرا سوہنا ویر دودھ ویچدا ہے نا، اینوں آکھو ذرا اکھاں کھولے۔ اچھا، توجہ، او میں آکھیا، توجہ ہے بھائی؟ اے بچے جنے وی میرے نوجوان بھائی بیٹھے نے، او میرے ول توجہ کرن۔ انج نا، اے مولوی صاحب نا، اے تے میرے مولوی صاحب ہتھ اچا کرو جی۔ توجہ ہے بھائی؟ اے مولوی صاحب میرے نال بڑے وفادار نے۔ مولوی صاحب میرے نال بڑے، علی شیر پتر توجہ کر۔ اے مولوی صاحب، تسی جنے وی کھوکھر ہو، ریحان ہو، جنے وی میرے دوست ہو، میرے بیٹے ہو، بچے ہو، جیہڑے چھوٹے ہو میرے توں عمر توں، انہاں نوں ایہہ کہواں گا، اللہ تہانوں آباد رکھے، تہانوں خوش رکھے۔ مینوں تہاڈے تے بڑا ہی ناز ہے۔ اس گل دے اُتے ناز ہے بھئی تسی جیہڑا ہو نا جی، پانی وی پُن کے پیندے ہو تے پیر وی چُن کے ہی پھڑدے ہو تے عقیدہ وی سچا تے سُچا ہی رکھدے ہو تے اس عقیدے دے وچ چل نہیں پاؤنی چاہیدی۔ بس۔ چل تسی پنجابی چ کہندے ہو، میں تہاڈے کول مسئلہ سنیا، میرا نہیں ہے مسئلہ، میں تہاڈا تہانوں دسدا پیا۔ ایہہ چل بھیڑی ہوندی ہے تے بھیڑی چال وی بھیڑی ہوندی ہے۔ ایہہ تہاڈا جیہڑا عقیدہ ہے، اینوں پکا رکھنا ہے۔ بندے او میت نوں چان دی کوشش کردے نے، نسو، لسو، نسو۔ او میں کہنا بھئی کم از کم تسی اے جو کہہ لیا، اللہم اغفر لحینا و میتنا، اینا جو کہہ لیا جے تے اللہ دے بندیاں ہو، تے بعد وچ وی تے تسی ایہی کہنا ہے نا۔ اگر تسی بعد وچ وی دعا منگو گے اوویں ہی، تے میرے رب نے فرمایا، فاذا فرغت فانصب، سورہ الم نشرح دے اندر، فاذا فرغت فانصب، محبوب جس وقت تسی نماز توں فارغ ہووو تے دعا وچ رجوع کرو۔ تے قرآن تے عمل ہو جائے، حدیث تے عمل ہو جائے، تے او میت دا فائدہ ہو جائے گا۔ اچھا، ہن اے مولوی صاحب نے، انہاں نے میلاد کروایا، انہاں ثواب سرکار دی بارگاہ بطفیل مصطفیٰ انہاں دے والدین نوں ہووے گا۔ تے دسو انہاں دا فائدہ ہویا؟ بولو، جیہڑا جیل وچ ہووے، اوندا فائدہ کرنا چاہیدا کہ نقصان؟ جیہڑا کوٹھی لگا ہووے، اوندا فائدہ کرنا چاہیدا کہ نقصان؟ فائدہ کرنا چاہیدا ہے نا۔ تے جے کوئی جیہڑا دنیا تے جیل ٹر جاوے، اوندا اسی بڑا فائدہ کرنے آں، بڑیاں اوندیاں سفارشاں کرنے آں، بڑے وگھے ویچنے آں تے بڑے کلے ویچنے آں، تے یہ کرنے آں تے وہ کرنے آں، ساڈا بندہ رہا ہو جاوے۔ تے اللہ دے بندے، او جیہڑا دنیا تے ٹر گیا، او تہاڈا ابا نہیں لگدا؟ تہاڈی اماں نہیں لگدی؟ او تہاڈی بیوی نہیں؟ تہاڈی بھین نہیں؟ او تہاڈا رشتہ دار نہیں؟ اللہ دے بندے ہو، جے ایتھوں کوٹھی والیاں نوں کوٹھی تروڑنا چاہندے ہو، تڑوانا چاہندے ہو، تے پھر جیہڑا قبر والا ہے نا، ایہہ او رب دی بنائی ہوئی کوٹھی ہے، جنوں رب تے رب دا رسول ہی تروڑ سکدا ہے، ہور دوجا تروڑ نہیں سکدا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اے تے بندیاں دے بنائیاں نے تروڑ۔ جج لے لیا بکھل، پنجابی وچ کہندے، بکھل لے لیا، 5 لکھ لے لیا، 20 لکھ لے لیا، تروڑ دتی۔ ہے کہ نہیں؟ جلے بندہ اوتھے ٹر جاندا ہے نا، تے فیر کون تروڑدا ہے؟ رب تے رسول۔ اس واسطے اعمال پیش ہوندے نے جمعے والے دن ماں پیو دے کول۔ تے ہن میں تہاڈے نال آخری گل فائنل کرن لگا واں، او ایہہ وے کہ ہن تہاڈے کول سوال ہے بھئی اسی اپنے ماں باپ نوں ایتھے تے بڑا تنگ کر لیا۔ ایدوں لمے، اودوں لمے، اودوں لمے، اودوں لمے، ہر پاسے الامیاں دا اسی بدل چاڑھی رکھنے آں ماں پیو تے۔ تے خدا دا واسطہ جے، آ ویکھو، جیہڑے میں تہانوں شعر سنائے نے، انہاں دا واسطہ جے، جیہڑیاں تہانوں ایمان بھریاں گلاں سنائیاں، انہاں دا واسطہ جے۔ ماں پیو قبر ٹر گئے نا، انہاں دی قبر نوں تے پرانا نا۔ ایہہ تے کم چھڈ دے۔ کم از کم ہور کجھ نہیں کر سکدے۔ او مصلے والی گل ہے۔ پیراں دے کول آ گیا، پیراں آکھیا کی ہوئی؟ آکھیا جی ماں دوزخاں وچ۔ پیراں نے 1.25 لکھ کلمہ شریف پڑھیا ہویا سی تے حدیث پاک وچ آوندا ہے، جنہیں 1.25 لکھ کلمہ پڑھیا ہووے گا نا، تے اگر او ایصال ثواب کیتا جاوے گا تے رب اوندا کانٹا بدل دے گا، دوزخاں توں جنت عطا کر دے گا۔ مولوی صاحب، پیر صاحب نے دل دل وچ اوندی ماں نوں ایصال ثواب چا کیتا۔ دوجی رات پئی تے مصلی صاحب نے ویکھیا، والدہ جنتاں وچ۔ سویرے آیا تے بڑا خوش خوش۔ پیر صاحب نے آکھیا، کی ہوئی؟ آکھیا جی ماں جنتاں وچ ٹہلدی پھردی۔ اللہ دے بنو، کم کوئی کرن والا کریا کرو۔ پیراں دا جیہڑا عرس ہوندے نے، جیہڑے بزرگ نے، جنہاں نے دین دی خدمت کیتی، دین دا راہ سانوں دسیا، اسی اوتھے وی ککڑ لڑانے آں جا کے۔ انہاں دے عرس دے دناں دے، انہاں دا عرس ہوندا ہے، اوہ دن اسی ککڑ لڑانے آں تے کتے لڑانے آں تے گھوڑے بھجانے آں جا۔ کمال ہے۔ کڈی افسوس والی گل ہے یار۔ اسی مسلمان آں، اسی کون آں؟ فیر بولو، کون آں؟ ایہو جی جیہڑی نے فضول معاملات، انہاں وچ اسی جانا نہیں۔ بولو، جانا۔ نرا نرا گناہ ہے، نرا نرا گناہ ہے، سرے توں گناہ ہے۔ اس واسطے انہاں معاملات وچ پینا نہیں۔ اپنے والدین دی ایتھے وی خدمت کرنی ہے تے جے قبر ٹر گئے نے تے انہاں دی اوتھے وی خدمت۔ ہور کجھ نہیں کر سکدے تے سبحان اللہ تے پڑھو۔ آ ویکھو میرے، توجہ، میں ہن لنگھیا قبرستان وچوں۔ توجہ جی، میں ہن لنگھیا قبرستان وچوں، پڑی چک وچوں۔ پڑی چک والا قبرستان رستے وچ ہے۔ میں ہن کنی دفعہ بسم اللہ پڑھی ہے؟ میرے ول تکو۔ اک دفعہ، دو دفعہ، تن دفعہ۔ تے پھلے دے ہتھ تل ویکھی۔ اچھا، میں پڑھیا، میں شروع کر دتا۔ انہاں نے گلاں لائیاں سن مینوں، میں انہاں دی گلاں بریک مار کے تے میں اپنا پڑھدا۔ میرا اک طریقہ ہے، جس وقت وی میں قبرستان چوں لنگھنا، ایہہ تے خاص اپنا ہے نا، میں کسے عام چوں وی لنگھاں نا، تہاڈے نارو والے چوں لنگھاں، کسے خاص عام چوں وی لنگھاں، تے میں اتھے وی کجھ نہ کجھ دے کے جانا۔ بھلیو، اللہ دے نیک بندیو، بھئی جیہڑے ملن جاندے ہو، انہوں کجھ دے کے کہ نہیں؟ اللہ کوئی جیل وچ نہ جاوے۔ اللہ جیہڑے حضرات علماء موجود نے، ایویں انہاں نوں مصیبت وچ اس حکومت نے پایا ہے تے آپ حکومت پئی ہوئی اس غلطی دے وچ۔ اللہ تعالیٰ حکومت نوں وی ہدایت عطا فرمائے، ساڈے علماء نوں وی باعزت رہائی عطا فرمائے۔ ایہہ تے عارضی جیل، دنیا دا جہنم ہے، ایہہ دنیا دا جہنم ہے، جیندے توں اسی اتھے بہہ کے پناہ منگنے آں۔ یار اللہ دے بندیو، اتھے تے اسی کجھ ویکھ لینے آں اکھاں نال، جیہڑی قبر ہے اوندے وچ کون ویہندا ہے؟ کی ہوندا؟ سندے پئے ہو کوئی؟ اس واسطے نماز وی پڑھنی ہے، تلاوت وی کرنی ہے، ہر جیہڑا دین دا حکم ہے، اللہ دا حکم ہے، اوہ اسی کرنا ہے۔ تے اپنے ماں پیو دی قبر پنانی، نہ پننی ہے، نہ پنانی ہے۔ تے جے انہاں نے جیہڑا دکھ دے لیا تے اتھے دنیا تے اوہی کافی ہے۔ جے ماں پیو ٹر گئے نے تے انہاں نوں اسی خوش کرنا ہے، کدی سبحان اللہ پڑھ کے، کدی الحمدللہ پڑھ کے، کدی اللہ اکبر کہہ کے۔ میرے مصطفیٰ نے فرمایا، فیفرحون بحسناتہم وتزداد وجوہہم بیاضا واشراقا۔ فرمایا کہ جس وقت جمعے والے دن نیک عمل، اے سارے جوان پتر، میرا بڑا مسئلہ دھیان، میں تہاڈے واسطے مسئلہ کردا پیاں۔ اے بزرگاں نوں تاں اگے ہی مسئلے بڑے آؤندے۔ اے جیہڑے نویں لاٹ ہے نا، میں تہاڈے واسطے اے مسئلہ کردا پیاں۔ میرے مصطفیٰ دا فرمان ہے، فرمایا، فیفرحون بحسناتہم وتزداد وجوہہم بیاضا واشراقا۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا، حدیث دے لفظ نے، میرے مصطفیٰ نے فرمایا، جلے چنگی اولاد چنگے کم کر کے اپنے ماں باپ نوں ایصال ثواب کردی ہے، تے او خوش ہوندے نے، انہاں دے چہرے 14ویں دے چن آکن قبراں وچ چمکن لگ پوندے۔ ہن دسو بھئی انہاں نوں اتھے خوش کرنا چاہیدا ہے یا دکھ؟ تے خوش کرن دا کی طریقہ ہے؟ کدی ایصال ثواب چا کیتا، کدی دعا چا کیتی، کدی دعا چا کروائی، کدی نفل پڑھے تے انہاں دا ثواب چا کیتا۔ ہاں، دعا کیتی، دعا دے وچ اللہ دی بارگاہ وچ انہاں دے واسطے۔ یار، تسی کجھ نہ کجھ، بسم اللہ تے آندی ہے۔ بولو، کلمہ شریف تے آندی۔ تے کلمہ شریف پڑھ کے ایصال ثواب کیتی رکھیا۔ اے چنگے کم نے، باقی کوئی انہاں واسطے فائدہ مند۔ آ جیہڑا اسی کرنے آں نا، جو اسی کرنے آں، او فائدہ نہیں۔ نہ مصطفیٰ نوں پسند ہے، نہ مصطفیٰ دے نواسے آقا حسین نوں پسند ہے، تے نہ ہی مومناں دی ایہہ پہچان ہے، تے نہ ہی مومناں دا ایہہ طریقہ ہے۔ مومناں دا طریقہ ایہہ ہے، اگر غم دا پہاڑ وی ڈگ جاندا ہے نا، تے مڑ وی رب ول رجوع کردا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ لو، اج دیاں گلاں اتھے ختم کرنے آں، پھر کدی ملاں گے تے انشاءاللہ۔ لو، ہن 2 گھنٹے دے قریب قریب اج گفتگو ہو گئی ہے۔ تے مولوی صاحب، تسی ہن انج کریا بھئی، گڈی جیہڑی ہے نا، ہن میرے نال لا چھڈیا جے۔ ہاں؟ تے مولوی صاحب دیاں محبتاں نے، تہاڈیاں محبتاں نے۔ تسی جلے شیعاں والا واقعہ ہویا، تسی سارے تے سوٹ لے کے گئے ہو۔ او پنجابی وچ ٹھڈے گوندلاں والے جوانو، میں پنجابی دا لفظ بولن لگا، جیہڑے پڑھے لکھے ہو، تہاڈے واسطے وی ہاسے والا۔ او ٹھڈے گوندلاں والے پتہ علی شیر کی آہندے نے؟ قاری صاحب، پریشان نہیں ہون دی ضرورت، اسی بڑے ددکے لے کے آئے۔ لو تسی، اے عبدالقیوم، سارے نوجوان، اللہ تہانوں سلامت رکھے۔ تے قربانی اوہی ہوندی ہے جیہڑی دین تے ایمان واسطے ہووے۔ باقی بندہ 100 واری قربان ہوندا رہے، بندہ کوئی فائدہ نہیں۔ اللہ تہانوں سلامت رکھے، تہانوں خوش رکھے۔ لو، اک واری اکھاں وچ اکھاں پاؤ، انج دیاں نہیں ہیں جیہڑیاں لڑن واسطے پائی دیاں نے، نہیں، نیناں وچ نین پاؤ۔ تے ہن اک گل کریے تے تہاڈے کول اجازت۔ لو جی، مولوی صاحب خوش ہو؟ ہاں، خوش؟ کیوں جی؟ افضل نوں جی۔ ایہہ گڈی دے وچ نا جی ہر وقت ایہہ سندا ہی رہندا۔ جی ٹھیک ہو گیا جی۔ اک دفعہ بولو جی، سبحان اللہ۔ جناب حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ بول کے اعلان پئے فرماندے نے، تسبیح پھر انج نہیں، پٹرول پمپ تے گڈی تاں لے جائی دی، او تیل ختم ہو جاندا ہے۔ ہن بولو، ہن واری تہاڈی ہے۔ تسبیح پھیری۔ پر دل نہ پھریا تے کی لینی تسبیح پھڑ کے۔ ہو علم پڑھیا پر ادب نہ سکھیا، کی لینا علم پڑھ کے۔ ہو چلے کٹے تے کجھ نہ کھٹیا، کی لینا چلیاں وڑ کے۔ ہو جاگ بنا دودھ جمدے نہیں باہو، بھاویں ہون لاکھ کڑ کڑ کے۔ لو جی، اک دفعہ الحمد شریف پڑھو، تن دفعہ سورہ اخلاص پڑھو، اول آخر درود شریف تے دعا خیر کرو۔ جو پڑھیا ملا کر۔ ہن تسی نا اک ہور کم کرنا۔ اج تہانوں میں اک طریقہ دسنا۔ جے دعا کرنی ہووے نا، دعا، توجہ ہے بھائی؟ دعا جے کرنی ہووے نا، اوہلے میرے مصطفیٰ دا ایہہ حکم پاک اے، تعلیم پاک اے بھئی التحیات شکل بیٹھو۔ لو، اج بہہ کے مینوں وکھاؤ خاں بھلا التحیات کیویں بندے۔ سارے دوست حافظ، تھوڑی دیر، تھوڑی دیر بس، ایویں زیادہ نہیں۔ ایہہ ہو گئی التحیات۔ ویکھو نا جی، جتھے تسی سُر سننی اے، اوتھے تربیت وی تے ہونی چاہیے۔ ہاں۔ التحیات بیٹھ گئے جی، توجہ۔ بیٹھ گئے؟ آئندہ تسی سارے نوجوان میرے نال وعدہ کرو، اسی جنازے وچ سر ننگا لے کے نہیں جاواں گے۔ کہو انشاءاللہ۔ سر ننگے جنازہ پڑھاں گے، سر ننگے فاتحہ پڑھاں گے، اسی سر ننگے کسے دے بورے تے جاواں گے۔ یار، اوہ بورا وی اک عبادت والی جگہ اے۔ نہ تے اوتھے کوئی کتے نیں اسی کھڈانے ہوندے نیں۔ اسی عبادت اے۔ الحمدللہ جی، عبادت، قل ھو اللہ احد، عبادت، دعا، عبادت دا مغز۔ تے جلے دعا کرنی ہووے، اوہلے کی طریقہ میرے مصطفیٰ نے دسیا؟ جیویں ہن تسی بیٹھے، التحیات بہہ جانا تے سر نیواں کر لینا، ہتھ چاؤ۔ اک تے طریقہ دساں تہانوں۔ لو جی، سر تھوڑا جیہا نیواں کرنا، نوانا اے، تھوڑا سا نیواں کرنا اے تے ہتھ بلند کرنا اے۔ ایہہ طریقہ اے میرے بیٹاؤ، میرے جواناؤ، میرے ویراؤ، ایہہ طریقہ اے دعا دا۔ تے دعا ساری عبادت دا نچوڑ اے۔ ایہہ کدائیں ایویں بھلنا نہیں۔ تے کوشش کرنی اے سر نیواں ہووے۔ جلے سر نیواں ہووے گا نا، جھکیا ہووے گا، تے پھر دل دے وچ پاک خیالات ہون گے۔ تے جلے دل وچ جیہڑی گل نکلے، اوہی زبان دے نال موافقت رکھدی ہووے، تے پھر اوہ قبولیت دے مقام تے پہنچدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ مالک الملک، جو میرے بھائیوں نے سورہ الفاتحہ، سورہ اخلاص اور جو میں نے تیرے فضل سے، تیرے کرم سے، تیرے محبوب کی نگاہ عنایت سے، نگاہ کرم سے جو میں نے وعظ ان کو سنایا، پیغام قرآن حدیث کا ان کو سنایا، سمجھایا، تیرے یار کی عزت و عظمت کا پیغام، مالک، اور جو مولوی صاحب نے یہ اہتمام کیا میلاد شریف کا، محفل میلاد کا، لنگر شریف کا اہتمام کیا، جمیع ذکر کو، جمیع خیرات کو، جمیع اس تلاوت کو اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرما۔ اس پر جو تو نے ہمیں ثواب عطا فرمایا بتحفہ، بالخصوص آقائے دو عالم، شفیع اعظم، حضور پر نور، شافع یوم النشور، حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء کی روح پاک کو بالخصوص تحفہ پیش کرتا ہوں، قبول و منظور فرما۔ پیارے محبوب حضور سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے توسل سے آپ کے والدین کریمین عظیمین، آپ کے جمیع بیٹیاں، بیٹے، جمیع ازواج پاک، جمیع صحابہ کرام، جمیع صحابیات کی ارواح پاک کو تحفہ پیش کرتا ہوں، قبول فرما۔ جمیع انبیاء، جمیع صدیقین، جمیع شہداء، جمیع صالحین، جمیع علماء امت کی ارواح کو تحفہ پیش کرتا ہوں، قبول فرما۔ جمیع مومنین، مومنات، مسلمین، مسلمات، جن کا کوئی پڑھنے والا نہیں، ان سب کی ارواح کو ایصال ثواب کرتا ہوں، قبول فرما۔ اس محفل میں جتنے بھی حضرات تشریف فرما، ان میں سے جن جن کے جو جو عزیز و اقارب، حق دار، رشتہ دار، ماں باپ اس دار فانی سے کوچ کر گئے، سب کی ارواح کو ایصال ثواب کرتا ہوں، قبول فرما۔ بالخصوص مولوی محمد افضل صاحب ان کی والدہ اور والد کی ارواح کو ایصال ثواب کرتا ہوں، قبول فرما۔ مالک، اپنے محبوب علیہ الصلوٰۃ والسلام کے توسل سے ان کی غلطیاں، کوتاہیاں، قصور معاف فرما کر ان کی قبر کو نور علیٰ نور فرما دے، ان کے درجات بلند فرما، ان کو حضور علیہ الصلوٰۃ والسلام کی شفاعت نصیب فرما۔ ہم جتنے موجود ہیں، ہم سب کو حضور سرور کائنات کی شفاعت نصیب فرما۔ کل جب دنیا سے ہم جائیں تو ہم سب کو اپنے محبوب کا کلمہ نصیب فرما۔ محبوب علیہ الصلوٰۃ والسلام کے توسل سے مولوی صاحب کے والدین کی مغفرت فرما کر درجات بلند فرما، درجات بلند فرما کر ان کی قبروں کو نور علیٰ نور فرما، ان کو جنتوں میں اعلیٰ مقام، اعلیٰ گھر نصیب فرما۔ ہم جتنے موجود ہیں، ہم سب کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ہم سب کو ہدایت عطا فرما، اپنے محبوب کا سچا اور سچا عشق نصیب فرما، اپنا ذکر اور اپنی یاد نصیب فرما، پاکی ہم سب کو نصیب فرما، حلال اور طیب کمانے اور اپنی اولاد کو کھلانے کی توفیق نصیب فرما۔ مالک، مولوی افضل صاحب، ان کے گھر میں جو بھی کمیاں ہیں، مالک، جو بھی ان کی نیک خواہشات ہیں، اور ہم جتنے بھی موجود ہیں، ہمارے دلوں میں جو بھی نیک خواہشات ہیں، نیک تمنائیں ہیں، آرزوئیں ہیں، مالک، مولوی صاحب سمیت ہم سب کی جمیع نیک تمناؤں کو، آرزوؤں کو پورا فرما، نیک مقاصد کو پورا فرما، ہر نیک خواہش کو پورا فرما، مال، جان، عزت و آبرو میں برکت عطا فرما، حلال رزق میں وسعت عطا فرما۔ مالک، محبوب کے صدقہ اپنی یاد میں برکت عطا فرما، اپنے محبوب کے عشق اور ایمان میں برکت نصیب فرما۔ مالک، جو مانگ لیا وہ بھی عطا فرما، جو نہیں مانگ سکے، مالک، وہ بھی عطا فرما۔ اس محفل میں، اس جو ہے ڈیرے پہ کوئی بھی چھوٹا بڑا بیمار ہے تو سب کو صحت عطا فرما، سب کو صحت کلی عطا فرما۔ ہم سب نوجوانوں کو گناہوں کی بیماریوں سے شفائے کلی عطا فرما، گناہوں کی بیماریوں سے شفائے کلی عطا فرما۔ مالک، جب ہم دنیا سے جائیں تو ہم سب کی زبانوں پہ کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جاری فرما۔ وصلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ سیدنا مولانا محمد والصلاۃ والسلام۔